بھی وعدہ لا شریک ہے، جدو کچھ نہیں سی ادوں بھی موجود سی، جدو سب کچھ بن گیا پھر بھی موجود ہے، جدو کچھ نہیں رہے گا وہ پھر بھی موجود رہے گا۔ وہ دا کائنات ثانی نہیں، اللہ سے ہونے کا یقین دلوں میں آ جائے، مخلوق سے کچھ نہ ہونے کا یقین ہمارے دلوں میں آ جائے، یہی ہماری کامیابی ہے۔ اللہ سب کچھ کرنے والا ہے، انسان اس دے کے گل کرنے واسطے تیار ہو جائیں، وہ دلوں دے پیج جاندا ہے، وہ ایسا پروردگار ہے جڑا انہوں مندا ہے انہوں بھی دیندا ہے، جڑا نہ منے انہوں بھی دیندا ہے کائنات ایسا سخی۔ مولوی نور صاحب دی گل نہ منیے، مولوی صاحب نے آکھنا تو اپنا کام کر، مولوی شفیق صاحب دی نہ منیے، انہیں آنا کام کر اپنا، بولو جی ہے نا۔ مولوی صادق صاحب دے جلسے تے تھی نہ جاؤ تے تھی آکھو مولوی صاحب ساڈے جلسے تے آؤ، نہیں بھائی تسی نہیں آئے اسی بھی نہیں ہونا، کہہ سکتے اللہ انہیں کہنا کوئی نہیں مجھے کولوں گل کئی، کیونکہ شگرد جڑے نے وہ خرابی کر لیندے نے، استاد شفقت دا ہاتھ رکھ دے ہوں۔ ویرو اے بچہ بیان ہے نا، یہ ویاہ کرائیں سورے جائے نا تے ساس کسے ٹائم گوبھی نہ روٹی دے نا تے جوائی لڑ پیندا ہے نا، حالانکہ کڈا رشتہ گوڑا ہوندا ہے۔ قاری جوید صاحب نے کوئی مثال دے کی تسی چبو جیا پاتا ہے یہ کی یہ گا کہا آپ تھوڑے نے سپیکر نہیں بڑے نے۔ اللہ بندہ بندے دی متاجگی چ رہے نا، ایک دفعہ گل نہ مننے قاری خالد صاحب دی، بابے لیاقت دی، کرامت دی، کسی دی بھی گل نہ مننے نا، تاڑا کی نام سی قاری شفیق صاحب امام نے نہ مننے نا، بندہ کسی نہ وقت میں نہ مار دیندا ہے، کس ٹائم کہہ ہی دیندا ہے اچھا یار میرے بینوں تیرا چلدا تو چلا لا، کس ٹائم کہہ دیندا ہے رانجھا راضی کرنا ہی تو کر لا، بندہ موچ ہوندا ہے نا۔ پر بے نیاز ایسا ہے جدے واسطے ہر مولوی ہر فرقے دا پہلے او دی تعریف کردا تے پھر گل ہور کردا ہے، او دی وجہ کی ہے؟ وہ ایسا رب ہے، اے زمین تے ایک ایسا بھی بندہ ہے جڑا کہندا رب ہے ہی نہیں، اللہ انہوں بھی دتی جانے، داریا کہندا نہیں ہے گا، وہ پھر بھی برداشت کر کے بیٹھ، بولو پھر بھی برداشت۔ ساریاں تعریفاں کدے واسطے نے؟ ہاتھ کھڑے کر کے بول، ساریاں تعریفاں اللہ واسطے۔ جتھے جاؤ گے تمہیں یہ چیز ملے گی، میں اللہ نو مننا، اے گلان نبی دے پنڈ جائیے اللہ نو من دے، لاہور جائیے اللہ نو من دے، مولویوں پوچھو اللہ نو من، میں 5000 روپیہ انعام دینا، کنگن پور دے مولویوں نو جا کے پوچھو بھی اللہ دی شان کنے جمعے چ سال چ بیان کیتی، 10 جمعے مینوں کڈ کے وکھاؤن مولوی، 12 چوک 48 2 4 اور پا لو 52 53 جمعے لا لو سال دے، تے 54 جمعے چ مینوں مولوی دسن جدے نام تے عزت کمائی ہے، جدے نبی دے ممبر تے بیٹھے، جدے گھر چ بیٹھے ہیں، اسی وہ گھر چ بہ کے وہ دے سکے نہیں، اسی کہے دے کیویں سکے ہوں۔ نعت خان پوچھو 100 نعتاں پڑھے گا، ہر سال نویں نعت بنائے گا، میں 10,000 روپیہ نام دینا ہے، تسی پوچھو نعت خواہاں نو اللہ دی تعریف چ کنیاں حمدہ بیان کیتیاں۔ ہر نبی اللہ دی تعریف کرنے واسطے آیا، ہر نبی نے کہا کہ لوگو اپنے چاچے سکے نو کہہ دیتا چاچا ایک ہاتھ چند رکھ دو، ایک ہاتھ سورج رکھ دو، میں ایک لمحہ بھی اپنے رب نو نہیں چھڑ سکتا۔ جنہوں پوچھو جی نعت دا البم نواں ہوندا ہے، مولویوں چاہیے کہ کم دا کم کوئی اپنے اللہ دی شان کوئی 10 جمعے تے بیان کر دن، کر کوئی مہینے بعد ایک جمعہ اللہ دی شان تے بھی پڑھا دن، مگر کوئی نہیں۔ کلمہ پڑھ کے جڑی میں اج گل تہاڈے چ سامنے لیاندی، یہ کمی ہے کہ نہیں مولویاں چ؟ ہاتھ کھڑے کر کے مینوں دسو ہے کہ نہیں؟ یار کی اللہ نے ساڈا بگاڑیا کی؟ ہندو نو اسی کہنے تو اللہ نہیں مانتا، سکھ نو اسی کہنے تو اللہ نہیں مانتا، تے اسی کنا کو ماننے اپنی پیڑھی تھلے سوٹا پھیر لیے۔ پیڑھی جان دے ہو؟ ہاں ہون نہیں بولنا۔ اللہ دی قدر دا میں تم دساں،
حضرت داؤد نبی کہندے نے اللہ میرے تو ود تیریاں کوئی تعریفاں بیان کرنے والا تے مینوں دس، میرے یار نو تنگ نہ کرو، ڈسٹرب نہ کر میرے چن نو. دیکھو نا میرا چن چمکدا ہے نا، ہاں میرا یوسف ہے بھی یوسف ہے بھی یوسف ہے، چن ہے نا میرا، یہ نہ ہوں ہاتھ لائی میں ماراں گا، ہاں میرا چن ہے. اللہ حضرت داؤد علیہ السلام کہندے نے اللہ میرے نال ود میں تیریاں کوئی تعریفاں بیان کردا ہے تے اللہ پاک فرماندے نے اے صفتاں صرف دنیا چ مینوں ہی پھبدیاں نے، لفظ میں صرف مینوں ہی پھبدا ہے، میں کسے نو کہن ہی نہیں دتا. اللہ پاک نو گل چنگی نہ لگی، اللہ فرماندے نے میرے داؤد چل ہاں ذرا ایک ڈڈو نال تیری ملاقات کراواں. بندے نال نہیں، ڈڈو نال، مینڈک نال. اللہ کڈی سونی گل تانوں میں سمجھاؤن لگا ہے. کہندے نے ڈڈو نال ملاقات. اے جڑی شادی دے موقع تے میں تقریر شروع کیتی ہے نا، ہر خطبے دے پہلے اللہ دی تعریف بیان ہوندی ہے. دولہے دا نکاح پڑھاؤن لگو سب تو پہلے کدی تعریف بیان ہوندی. یہ کام پہلے نہیں سی ہوندا، یہ کام نبیاں دے سردار نے شروع کیتا ہے. مکے دے کافر نہ پہلے اپنے وڈیاں دی تعریف بیان کردے سی. ساڈا قبیلہ بڑا ہے، وہ ساڈے چ بڑے ترناٹ چودھری نے، وہ ساڈے بڈھے دی واہی لکیر کوئی لنگ نہیں سکدا. دوجیاں نے آکھنا ساڈے بڈھے دی مچھے دا وٹ جڑا ہے تہاڈے پورے خاندان چ نہیں گا. اے نکاح ہوندا سی مکے چ. مکے چ لوگ نکاح کرن لگے نا پہلے اے تعریفاں کردے سی، پھر لڑ پئے نہیں، بوٹیاں اوتھے پئیاں ہوندیاں سی، دیگاں اڈ جاندیاں سی، تلواراں نکل آندیاں سی، ٹکن آئے لڑ پیندے سی. تے نبی پاک نے نکاح دے موقع تے سب تو پہلے کدی تعریف کیتی ہے؟ سب تو نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ ونشہد ان لا الہ الا اللہ وحدہ سارے مل کے پڑھ لو پیار نال وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ والرسول اما بعد فإن احسن الخیر الحدیث کتاب اللہ واحسن الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار. نبی پاک نے نکاح دا طریقہ دس دیتا. خطبہ پڑھیا مصطفیٰ نے کیا کسی دیاں کوئی تعریفاں نہیں، ساریاں تعریفاں او دے واسطے نے جنہیں سارے جہان نو بنایا ہے. رولے مکاتے مصطفیٰ نے تے طریقہ کیا نہ تیرے دادے دا چنگا تے نہ میرے دادے دا. نبیاں دے سردار نے طریقہ دسیا تے طریقہ کیے. اللہ دے نبی فرماندے نے طریقہ محمد رسول اللہ دا سب تو اچھا ہے. ساری دنیا دے طریقے چھڑ دو تے کدا طریقہ اپنانا نبی پاک. سب تعریفاں اللہ واسطے. حضرت داؤد نبی آندے نے اللہ میرے تو تیریاں تعریفاں کو کردا ہے. صحیح میں بخاری چ پڑھیا ہے جڑا بندہ منوریاں چ صبح اٹھ کے اچھی آواز چ پڑھے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم، اللہ دا سمندر دی جھگ برابر بھی گناہ ہوئے تو میں اپنی رحمت نہ معاف فرما دیواں گا. کدی اس وظیفہ پڑھیا کرنا. توجہ میرے والا ہے تن کی چمونے لڑ دین. توجہ میرے والا دوان میں تنوں سیدھا کراں گا تانوں دوان ہوں جی تھی ہسے گل سنیا جی میری نظر ہوں پتر ہاں جی دھیان نہ گل سن والی ہے. میری انج نظر ہی تاڈے تے جویں نیب دی اپوزیشن تے. ہاں اوے بولو تے صحیح.
ہاں جی تے انج نظر ہے میری تاڑے تے جویں زمیندار دی رات پانی چوری توڑن تے ہوندی ہے کہ نہیں ہوندی ہے تیز ہوندی ہے بھی کدوں یہ جاوے میں ٹپا مار لواں جے کوئی بیلی کہہ جائے نا بھی بھائی آپ ہی ایمانداری نال بن لویں پانی وہ بس جان دی دیر ہوندی ہے یہ ایمانداری نے بن لیندا کیوں یوسف بننا ہے کہ نہیں بنتا آندا بننا ہے من گیا نیڑے بن گیا اللہ اللہ ایمان دی دولت نصیب فرما حضرت داؤد علیہ السلام بیٹھے نے پچھلے جلسے دی تاڑی کسر کرنی ہے اس لیے موضوع شروع کیتا ہے کہ تاڑے اندر کنیاں چیزاں میں آج واضح کرنیاں نے شادی بچہ ستیان کدی یاد رکھے گا کہندے نے اللہ سونے میریاں 10 نہ تھاڑیاں تعریفاں تیریاں کرنا ہے تے میرے تو ود بھی کو کردا ہے ساڈے کول پوچھو نا بھی اللہ دی تعریفاں کنی کر یہ آکھن گے ساڈے تو ود کوئی چغلیاں کردا تے دسو یہ سب تو ود چغلیاں کردے ایک تو ایک ود اللہ ہدایت نصیب فرمائے اے ویکھ کڈی وڈی گل اللہ پاک فرماندے نے میرے نبی چل ہاں میں تیری ڈنڈو نبی مینڈک ڈڈو نہ ملاقات کراواں تے جڑے بندے ہیں نا ڈڈو گڑینگ گڑینگ کر دے رولا نہ پاؤ چلیا سن ڈڈواں نوں ماریا نہ کر تے ڈڈواں نوں حقیر بھی نہ سمجھی مینڈک آندے نا کوئی دودھ لے کے جاندا سی تے اون دی کہنی چوں نا کسی نے دودھ دیتا تو ڈڈی چلے گی انہیں آخیا یار دودھ ہی ساڑھے دودھ چ ڈڈی نکلی آندا جنہیں پیسے دیں جی ہولے چ سونے نکلا جنہیں کو تھی پیسے دیں جی یہ چ ہیرے نکلنے ڈڈیاں ہی نکلنی سچی گل میں دودھیاں کہاں گا دودھ چ پانی نہ پایا کرو تے نہ پانی چ دودھ پایا کرو ہاں جی میں تے گلاں کرنا کھریاں سیدھیاں تاکہ لوگوں کے دلوں چترن داؤد کسی نو حقیر نہیں جاننا کیونکہ میاں صاحب فرماندے نے اچا نام رکھایا جس نے تے چولہے دے وچ سڑیا نیواں ہو کے لنگ محمد تے ایویں نہیں کوئی اڑیا جویں جویں بندہ نیواں ہوندا اللہ انہوں اچیا کری گا ہاں تے میرے بچوں نیویں ہون نال گھاٹا نہیں پوے گا میاں صاحب فرماندے نے لکھاں بیڑے میرے لگ دے چڑھ جاندے کئی کچے جڑے پکن لال محمد تے اوہی کھاندے وٹے جنہ بیراں چ رس ہوئے نا بولو وہی وٹے کھاندے تے گلگوٹو بیریاں دے کو لاگوں بھی لنگدا تے کاٹھیاں بیریاں دے ایک بیر چوٹی تے ہوئے نا تے بال چھتر مار کے لا لیندے تے انہیں کدی نہیں آکھیا اتریو میں تانوں مٹھے بیر کھوائے تسی مینوں چھتر مار دے جی کدی نہیں بیری نے کیا کیوں مولوی شفیق صاحب انجی ہیں نور صاحب انجی اللہ عمر چ برکت پائیں کل بڑی وڈی اینے بیٹھے اے جیڑی مسجد کھجور لگی ہے نا میں تانوں اپیل کروں جنہ چر تہاڈی زندگی ہے نا اے کھجور نوں نہ کچھ ہون دینا ہاں بالکل بڑی سونی لگتی ہے اللہ کھجوراں والی بستی مدینہ میں بکھا دے سارے تانوں پنڈ دے بندے کہن ایتھے کمرہ پاؤنا انہوں کہ تیری کور بنا دینے انہوں نہیں ٹاؤنا بندے دیندے نے مشورے پٹھے میں ایک جگہ تے کھجور لائی مسیتے وہ چنگی وڈی ہو گئی میں انہوں نے کہا گل سنو شیخو پورے آ کھجور نہیں جے پٹنی جدن پٹی ادن تہاڈی میری لڑائی ہو انہاں اون جی جناب تاں فرش وڈے کر لے پر کھجور نہیں پٹی میرا کھجور قسمت والی ایڈی ہے کہ نبیاں دے سردار دے شہر دی پہچان ہی کھجور بن گئی ہے جڑا سلمان فارسی نو ایمان ملیا سی نا اور راہب نے کیا سی تو کھجوراں والی بستی چ جائیں اوتھے نبیاں دا سردار ہونا ہی ہے تے تہاڈی کھجور ویکھ کے مینوں ٹھنڈ پی گئی جنہیں لائی ہے اللہ جنت دے وچ مکان بنا دے یہ مینوں لگدا ہے کوئی 25-30 سال دی ہے یا
تسی لائی ماشاء اللہ، کنے کو سال ہو گئے نے؟ 13 سال، عمران خان دی عمر دی ہے۔ اللہ اللہ جان رہتے آن میرے وال گل بڑی وڈی ایمان تازہ وے اللہ راضی ہوئے میرے بیلی بیٹھے نے حیاتیاں مانو اے میرے ویراں حاجی صاحب نے زندگی دے وچ کھجور لائی تے تعریف مولوی کولوں سن لیے ویکھنا میرا دل راضی ہویا ہے جدے گھر چلائیے او کڈا خوش ہویا ہے اللہ دی قسمیں ہو سکدا ہے صاحب نہ کھجور ہی جنت نو لے جائے اوے او دے گھر چ او دے نبی دے شہر دی یاد تازہ کر دتی اللہ سب نو لجاؤن دی توفیق عطا لایا کروں اپنے گھر چ کدے لا لو آسے پاسے لا لو کھجور لا لو لایا کرو اپنے گھر چ کھجور جدو کھجور ویکھو گے تے تینوں مدینہ شہر یاد آئے کرے گا حضور دے شہر مدینے کنیاں کھجور لگی ہاں تے اے نسبت کدی وڈی ہے میرے ویروں ایک بڑی وڈی نسبت ہے تے ساڈے جناب جی بیٹھے نے بلکہ کھجور چ نبی پاک نے کہا جڑا اجوا کھجور دیاں 7 ڈلیاں کھا لے نا تے 7 ڈلیاں دے بدلے سارا دن تے زہر اثر نہیں کرے گا کڈی شان اللہ سنیا جی ذرا دھیان نال میں کڈی وڈی گل سمجھاونی سی مینوں نظر پی گئی تے میں سمجھاتی ہیں حضرت داؤد علیہ السلام آندے نے اللہ میں ڈڈو کول جاواں پر بعد ڈڈو نوں پوچھو کدوں دی میری تعریف بیان کر رہے میں مولویاں نوں ایک گل سنا رہا ہے کہ پنڈاں دے مولویاں تے شہراں دے مولویاں چاہیے ہے کوئی سال چ 10-12 جمعے اللہ دی شان چ بھی پڑھا دین کر مگر اسی کرتے ہی نہیں پڑھیا کرو اللہ دی تسبیح جن ولی اللہ ہوئے نے کدا ذکر کر کے ہوئے نے تے اسی ٹریکٹر کروں کڑنے تے کیسر لا لینے تے مولوی لگ پیندا تقریر سنی انہیں تے اپنی زبان نہ سی سبحان اللہ بابے ہم دے پاویں ایک دفعہ بھی نہ کیا ہو وہ تو سواب مولوی نہیں ملن دیا اللہ جن بیٹھے جائے وعدہ کرو کہ سویرے اٹھ کے اسی گھراں چ اچھی آواز چ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم سبحان اللہ و بحمدہ سبحان اللہ یہ پڑھو کرو گے نا انشاءاللہ قسمیں جاؤ اپنے گھراں چ اچھی پڑھنا شروع کر دو تیرے بال جانو مانو کرنا چھڑ دیں گے تیرے بال بھی ذکر کرنا لگ پڑ جو یہ کوکو ہو جے بچے ماں پر تھی پتا پر کوڑا بہتا نہیں تے بولتے صحیح ہاں میرا چن ہے ہاں جی سارے پڑھنا اونچی بولو ذکر کرو گے نا انشاءاللہ سارے بولو پترو جلدی کرو اے مکھن جڑا کھلوتا ہاتھ کھڑا کر پڑے کریں گا ہاں تو نہیں کھڑکی ہونا میرا چن اللہ یاتیاں مانے میں نظر ویکھدا پیا ایمان تازہ وے اللہ راضی ہوئی میرے سجنوں نبی سلیمان علیہ السلام بڑی شان والے داؤد نبی بڑی شان والے ڈڈو نوں کہندے نے ڈڈواں اللہ دا ذکر کدوں دا کرنا پیا تے جڑی گل ڈڈو نے کیتی او سونے دے پانی نال لکھن والی ہے نبی اللہ دیاں اکھاں روا دتیاں ڈڈو بول کے کی کہندا ہے اکھاں چوں آنسو نکل آئے کہندے نے رویا کیوں ہے کہندے نے جی تسی نبی جے اللہ دے تے تاڈی تابعداری کرنا میرے تے فرض ہے تساں پوچھیا ڈڈواں اللہ دی تسبیح کدوں دی بیان کرنا پیا ہے تے مینوں اج رونا آیا کہ او دی تسبیح چ رکاوٹ پے گئی ہے کہندے نے تاڈا جواب دینا بھی میرے تے لازمی ہے کہن لگے رویا کیوں ہے کہندے رویا اس واسطے کہ دی یاد چ رکاوٹ پے گئی ہے تے سن لو میں کدوں دا ذکر کر رہے ہیں کہندے نے دنیا دے تے اج پہلے دن تاڑنا گل کیتی ہے باقی ساری زندگی دی یاد چ گزر گئی ہے کہندے اج پہلے دن تاڑنا گل کیتی ہے باقی پچھلی ساری زندگی دی یاد چ گزر اسی اپنے اللہ دا کھا کے بھی وہ یاد نہیں پنڈ دی کھوتی ویکھی ہوئے نا کسے وہ 30 دن مربے جاندی ہے خوہ تے پھر ویلی چاہتی ہے ایک دن وہ مالک نو کام پی جاتا ہے کہ میں پانی لاؤنا ہے تے پلیے اب آگاں تیر تے رکھتی ہیں تے رواں روی ویلی چلے جا وہ ویلی دا بوہا کھلا ہوئے تے رواں روی وچ وڑ جاندی نہیں تے بوہے اگے کھلو کے ہنکدی ہے میں آ گئی جے پٹھے لا لو ٹوکے تے اگلے جگہ کھلار دیندے کھوتی 30 دن اپنے مالک دے خوہ تے گئی تے کھرلی تے آئی انہوں کھرلی تے خوہ دی پہچان ہو گئی ہے اسی 70 سال ہو دا کھادا ہے اپنے مالک دی پہچان نہیں ہو سکتی صادق رحمانی صاحب 50 سال
30 साल वह खाता है, वही पहचान नहीं। बच्चा निका जिहा है, एक बार माँ की छाती का दुध पी ले उन्होंने पहचान हो जाती है, इत्थों दुध लभना है। निका जिहा लेला है, इन्नियां भेड़ां च अपनी माँ थले जाता है, भेड़ का लेला अपनी माँ थले या भेड़ां भी होण ते अपनी माँ थले जाता है, चलिया भेड़ का लेला अपनी माँ इन्नियां भेड़ां च पहचान लेंदा है, तो इंसान होकर अपना रब नहीं पहचान सकिया। तेनों अपने पालन वाले की पहचान ही नहीं रही, वह यादां तेनों भुल ही गई। अल्लाह जानदा मुसलमानों, मैं कहना होना बड़े प्यार ना, अल्लाहु अकबर अल्लाहु अकबर, अल्लाह दियां वडियाइयां, अल्लाहु अकबर जगी तुमा पाइयां। जिधर वेख तुम मेरे मालिक, आ वेखना जिन्होंने अल्लाह दियां कदरां कीतियां ने। अर्ज करना चाह रहे निकाह दे मौके ते दूल्हे दे सामने सब तो पहला अल्लाह दी तारीफ बयान की जाती है। हजरत इब्राहिम नबी है, बकरा ज़िबा करके फ्रिजां भरन वाले हो, गोश्त नमूनियां कराउण वाले हो, ओदे रंग काले पै गए ने, अंदरों फ्रिजां नूं अल्लाह करे बकरे कुंडियां मार लन। तुसीं रोवो, अल्लाह फ्रिजां भरियां गरीब रोंदे ने, गरीबां नूं चर्बी ते पसलियां, एक लत सस नूं, एक लत सांडू नूं, एक लत बेली नूं, एक लत घर ते चर्बी ते पसलियां। पल पलो गरीबां नूं चर्बी भी, चर्बी कुर्बानी दी खाने सवाब है, ते ये चर्बी तेरी सस नूं नहीं लंघदी। कल हाँ उधर भी चर्बी किलो को ते पता लगे भी जवाई ने चर्बी घली है। गरीबां नूं चर्बी ते अपने नूं लत्तां ही पूरियां कली आउंदे, नहीं सच्ची गल है। क्यों जी इंज ही है ना, पूरी पूरी लत्त। ते मौलवी नूं आंदे ने सिरी लैनी, सच्ची गल, मौलवी नूं आंदे ने सिरी लैनी। ना करया करो, खुदा दा वास्ता है, कुर्बानी दा गोश्त सारा बनाया कर, बोटियां रला के सब नूं इक्को जिहियां दिया कर, फिर तेरी कुर्बानी कबूल होनी। जे रब मिलदा नाते कहाँ मिलता डड़ियां मछियां मोहना मनाया मिलता बेटा ससिया, जरब मिलता ओ जटिया सतिया, कहाँ मिलता बलदा खसिया, बाहू रबी दिलों मिलता वो नीता जिना दिया अच्छिया। ना तेरी खल पहुंचती उत्ते, ना खोर पहुंचते, ना कलेजी, ना फिफरा, ना ओजरी, ना गोशत, ना बकरा, ना छतरा, ना कट्टा। अरे वाड़ी ना पढ़ो पूछे, हाँ जी ना पढ़ो, पढ़ा समझते, हाँ पढ़ो। साढ़े मेरे भरा ने ना एक कुर्बानी पड्डे दी कर देन, अरे भाई करारो पको है, ताड़ी कुर्बानी कबूल कट्टा होनी है, तुसी अपने चस्के लिए कर दे जी। हाँ जी तानू कहिए ना वच्छा करो नबी पाक दी सुन्नत, ऊंट करो हजूर दी सुन्नत, अरे नहीं भाई ये भी तो गाय की भैंस भी तो किस्म ही है ना, अरे भाई हम पड्डो करोगे, मैंने कहा वाड़ी क्यों, अरे भाई करारो पको। सच्ची का मैं तानू अपील करांगा कि जदों कोई शह ना लभे फिर कट्टा करो। हाँ जी कट्टा उदों करना चाहिए जदों गां ना लभे, मूदी दी मां ना लभे। सही गल, वो मां मानते, गां ना लभे, बच्चा ना लभे, ऊंट ना लभे, भेड़ ना लभे, बकरी ना लभे, जड़ियां कुरान ने 4 नार मादी दसियां ये ना लभन, फिर गां कर लो, गां ना लभे फिर ऊंट कर लो, ऊंट ना लभे बकरी कर लो, बकरी ना लभे बकरा कर लो, बकरा ना लभे दुंबा कर लो, दुंबा ना लभे भेड़ कर लो, जे कख ना लभे कट्टा कर लो। बंदा ना जे कट्टा भी ना लभे, मैं कह जिन्हें कट्टे का फतवा दिता ओनू कर लो।
جدو نبی پاک دی سنت سانو لبدی پئی ہے، کیوں بھی اونٹ لبدی ہے کہ نہیں، گاں لبدی ہے کہ نہیں، وچھے ویڑ کے وادو ہے نا، تے پھر کٹے وال جاندے کیوں ہاں سی سوادی؟ ارے بھائی کرارو پکو، نہیں سچی گل، تے جڑا کرارو واسطے کرے بولو تو اتے قربانی جاندی ہے؟ نہیں جاندی۔ اللہ اج وعدہ کرو قربانی دا گوشت تے نہیں پہنچتا، تیری نیت پہنچتی، نیت خالص ہوئے، انما الاعمال بالنیات، ہر عمل دا دار و مدار کتھے ہے؟ اچھی بولو کتھے؟ نیت۔ ہن نیت ساڈی ہور ہوندی، کئی بندے قربانی پوچھیے نا لے لی، نہیں تے عید لا کے کریے نا تے میں تو تے نہ قربانی نہیں لینی تے لے لی، او میں کہ لے لی لئیے بچے لوکاں دے منہاں وال ویکھن تے میں تیری بھی قبول ہو گئی، تو تے بالا بازی کرن لی لئی۔ قربانی نیت کا نام ہے، اسمان والا راضی ہو جائے۔ ہاں جی، نہ چڈ یار دا بوا نہیں تے بن جائے گا روگی جیڑی بکری اجڑوں وچھڑی تے او بگیارا جوگی۔ نعرہ تکبیر، ہاتھ چوکے نعرہ تکبیر، مسلک حق اہل حدیث، شان رب العالمین علامہ محمد ناصر مدنی صاحب۔ اللہ جاندا ابراہیم نبی بڑی شان والا، جد الانبیاء ابراہیم بیٹھے نے، ایک بندے نے آن کے کہا ہے اللہ اکبر اللہ اکبر، اللہ بہت بڑا ہے۔ ابراہیم نبی کہندے نے ایک بار پھر کہے میرے یار نو وڈا مینوں چس بڑی آئی ہے۔ ابراہیم نبی کہندے نے اور سنو مسجد دے نال مکان بنایا کر، مسجد دے نال مکان بنایا کر، مسجد دے لاگے گوان لبیا کرنا، مسجد دے لاگے گوان لبیا کرنا۔ اللہ جاندا ہے امام الانبیاء نو ماننے والوں، میرے مدنی تاجدار دا کلمہ پڑھنے والوں، میرے مبرر صادق نبی نو ماننے والوں، ایک رکھو یار، ایک لائٹ جلاؤ۔ عرض کرنا چاہ رہا میں میری یہ بہنیں تم امتحان نہ سن لاؤ، میرے ویرا تم امتحان نہ سن لاؤ، اے ویکھنا ذرا دھیان نال، بابا جی ابراہیم اللہ پاک دا نام ہے۔ لاہور چ کئی مسجداں دے نال مکان نہیں لیندے کہ ساڈا مولوی سر کھان گے، یہو جے مسلمان کلمہ نہ ہی پڑھتے چنگا سی، انہاں کلمہ پڑھ کے کی اسلام نو فائدہ دیتا ہے؟ جنہاں نو اللہ دا نا چنگا نہیں لگتا آندے ڈسٹربنگ ہوندی، سر پیڑ ہوندا ساڈا۔ مسیتاں دے لاگے بزرگو میں لاہور چ ویکھیا مکان سستے، مسیتوں دور جائیے مہنگے، عجیب گل ہے۔ یہ مسلمان نے جنہوں نے اللہ دے کرنا پیار نہیں، مزان ہوں ہوئے تو آدھے چھت چھتی ہو جاوے کدے فلم دا شاٹ نہ لنگ جے، چھت چھتی ہو جاوے میرے جھوٹ نہ لنگ جے، اذان دھیان نہ نہیں سنتے، اذان ہوں ہوئے کم چھڑ کے سن کے نبی پاک دے درود پڑھ کے پھر کمے لگنا چاہیے۔ گڈی چلاؤندے اذان دی آواز آوے، گڈی سائڈ تے روک کے سب تو وڈے دا ذکر سننا جنہیں تینوں گڈی تے بایا ہے۔ ٹریکٹر چلتا ہوئے، کدو ماردا ہوئے، رفنڈ کیدا ہوئے، پنیری پٹدا ہوئے، سب تو وڈے دا بلاوا آ جائے، سادان سارے کام چھڑ کے پنیری دی گتی ہتھوں چھڑ کے اللہ دا ذکر دھیان نہ سن۔ ہو سکتا گھنٹے بعد 5 منٹ بعد تینوں موت آ جائے، وہ اذان سنی تیری نجات دا ذریعہ بن جائے گی۔ بولو بھائی توجہ میرے حال، اینے بیٹھے ذرا دھیان، پتر گوڑے چھڑ دے سیدھے ہو کے بیٹھو۔ اللہ جاننا ذرا توجہ میرے وال، جد الانبیاء ابراہیم خلیل اللہ علیہ السلام، اے نبیان دے سردار دا دادا جد امجد دادا ابراہیم کہندے نے اللہ اکبر کہن والے آؤ، اکرام پھر کہے مینوں چس بنی آئی ہے، تے او جڑا بندہ سی نا آندا ابراہیم مینوں دیویں گا کی، تیرے یار نوں وڈا کما مینوں دیویں گا کی، کہندے نے تینوں 50 بکریاں دیواں گا۔ اللہ پاک دے نبی کہن لگے تو میرے یار
نو وڈا کہے اللہ اکبر اللہ بہت بڑا ہے. جڑا نکاح دے خطبے تے میرے نبی نے فرمایا نہ نام کا وڈا نہ داد کا وڈا ہے نہ کڑم وڈے نے نہ تسی وڈے آؤ سب تو وڈا میرا بادشاہ اللہ ہے سب تو بڑا رب العالمین ہے. سنیا جرا دھیان دے نال احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والو میرے مدنی کریم نو ماننے والو بابا جی ابراہیم کہندے نے ایک بار پھر کہنا سنو منوریاں لیو ایتھے کسی نے کیا ہوئے اللہ اکبر تے تو کیا ہوئے میں تینوں 50 بکریاں دینا ہے اور رب دے ٹھیکیدار آؤ آنا میرے تو ود رب نو مندا ہی کوئی نہیں گاؤ آ سنی ذرا دھیان نال جنہ اللہ نو منیا انہاں دا کردار بھی ویکھنا. ابراہیم نبی ہے کہندے نے اللہ نو کہنا کہندے تینوں 50 بکریاں دیواں گا کہندے نے اللہ اکبر کہندے نے اللہ بہت بڑا ہے کہندے نے اللہ والیاں ایک بار پھر کہنا مینوں چس بڑی آئی ہے سواد بڑا آیا ہے میرے یار نو وڈا کہنا کہندے نے ہن کی دیں گا کہندے تینوں 100 بکریاں دیواں گا. نیت خالص ہوئے انما الاعمال بالنیات ہر عمل دا دار و مدار کتھے ہے اچھی بولو کتھے نیت. ہن نیت ساڈی ہور ہوندی کئی بندے قربانی پوچھیے نا لے لی نہیں تے عید لا کے کریے نا تے میں تو تے نہ قربانی نہیں لینی تے لے لی او میں آکھیا لے لی لئیے بچے لوکاں دے منہاں ول ویکھن تے میں تیری بھی قبول ہو گئی تو تے بالا بازی کرن لی لئی. قربانی نیت دا نام ہے آسمان والا راضی ہو جائے. ہاں جی نہ چڈ یار دا بوا نہیں تے بن جائے گا روگی جڑی بکری اجڑو. ابراہیم نبی بڑی شان والا جد الانبیاء ابراہیم بیٹھے نے ایک بندے نے آن کے کہا ہے اللہ اکبر اللہ بہت بڑا ہے. ابراہیم نبی کہندے نے ایک بار پھر کہے میرے یار نو وڈا مینوں چس بڑی آئی ہے. ابراہیم نبی کہندے نے اور سنو مسجد دے نال مکان بنایا کر مسجد دے نال مکان بنایا کر مسجد دے لاگے گوانڈ لبیا کرنا مسجد دے لاگے گوانڈ لبیا کرنا. اللہ جاندا ہے امام الانبیاء نو ماننے والوں میرے مدنی تاجدار دا کلمہ پڑھنے والوں میرے مبرر صادق نبی نو ماننے والوں ایک رکھو یار ایک لائٹ جلاؤ. عرض کرنا چاہ رہا میں میری یہ بہنیں تم دھیان نہ سن لاؤ میرے ویرا تم دھیان نہ سن لاؤ اے ویکھنا ذرا دھیان نال بابا جی ابراہیم اللہ پاک دا نام ہے. لاہور چ کئی مسجداں دے نال مکان نہیں لیندے کہ ساڈا مولوی سر کھان گے. یہو جے مسلمان کلمہ نہ ہی پڑھ دے چنگا سی انہاں کلمہ پڑھ کے کی اسلام نو فائدہ دیتا ہے جنہاں نو اللہ دا نہ چنگا نہیں لگتا آندے ڈسٹربنگ ہوندی سر پیڑ ہوندا ساڈا. مسیتاں دے لاگے بزرگو میں لاہور چ ویکھیا مکان سستے مسیتوں دور جائیے مہنگے. عجیب گل ہے یہ مسلمان نے جنہوں نے اللہ دے کرنا پیار نہیں مزان ہوندی ہوئے تے آندے نے چھت چھتی ہو جاوے کدے فلم دا شاٹ نہ لنگ جے چھت چھتی ہو جاوے میرے ٹوٹ نہ لنگ جے. اذان دھیان نہ نہیں سن دے اذان ہوندی ہوئے کم چھڑ کے سن کے نبی پاک دے درود پڑھ کے پھر کمے لگنا چاہیے. گڈی چلاؤندے اذان دی آواز آوے گڈی سائڈ تے روک کے سب تو وڈے دا ذکر سننا ہے جنہیں تینوں گڈی تے بایا ہے. ٹریکٹر چلدا ہوئے کدو ماردا ہوئے رفنڈ کیدا ہوئے پنیری پٹدا ہوئے سب تو وڈے دا بلاوا آ جے سادان سارے کام چھڑ کے پنیری دی گتی ہتھوں چھڑ کے اللہ دا ذکر دھیان نہ سن. ہو سکدا گھنٹے بعد 5 منٹاں بعد تینوں موت آ جے وہ اذان سنی تیری نجات دا ذریعہ بن جائے گی. بولو بھائی توجہ میرے حال اینے بیٹھے ذرا دھیان پتر گوڑے چھڑ دے سیدھے ہو کے بیٹھو. اللہ جاننا ذرا توجہ میرے وال جد الانبیاء ابراہیم خلیل اللہ علیہ السلام اے نبیاں دے سردار دا ددا جد امجد دادا ابراہیم کہندے نے اللہ اکبر کہن والیا اکرام پھر کہے مینوں چس بنی آئی ہے تے او جڑا بندہ سی نا آندا ابراہیم مینوں دیویں گا کی تیرے یار نوں وڈا کما مینوں دیویں گا کی کہندے نے تینوں 50 بکریاں دیواں گا. اللہ پاک دے نبی کہن لگے تو میرے یار
یار نو وڈا کہے اللہ اکبر اللہ بہت بڑا ہے جڑا نکاح دے خطبے تے میرے نبی نے فرمایا نہ نان کا وڈا نہ داد کا وڈا ہے نہ کڑم وڈے نے نہ تسی وڈے آؤ سب تو وڈا میرا بادشاہ اللہ ہے سب تو بڑا رب العالمین ہے سنیا جرا دھیان دینا احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والو میرے مدنی کریم نو ماننے والو بابا جی ابراہیم کہندے نے ایک بار پھر کہنا سنو منوریاں والےو ایتھے کسے نے کیا ہوے اللہ اکبر تے تو کیا ہوے میں تینوں 50 بکریاں دینا ہے اور رب دے ٹھیکیدار آؤ آنا میرے تو ود رب نو مندا ہی کوئی نہیں گاؤ آ سنی ذرا دھیان نال جنہ اللہ نو منیا انہاں دا کردار بھی ویکھنا ابراہیم نبی ہے کہندے نے اللہ نو کہنا کہندے تینوں 50 بکریاں دیواں گا کہندے نے اللہ اکبر کہندے نے اللہ بہت بڑا ہے کہندے نے اللہ والیاں ایک بار پھر کہنا مینوں چس بڑی آئی ہے سواد بڑا آیا ہے میرے یار نو وڈا کہنا کہندے نے ہن کی دے گا کہندے تینوں 100 بکریاں دیواں گا کہندے اللہ اکبر اللہ بہت بڑا ہے اللہ بہت بڑا ہے اللہ بہت بڑا ہے اللہ بہت بڑا ہے اللہ اکبر اللہ بہت بڑا ہے اللہ سب تو بڑا ہے اللہ بہت بڑا ہے کہن لگے کرم پھر کہنا کہندے نے ہن کی دیویں گا کہندے تینوں تیری مرضی دیاں 100 بکریاں دیواں گا اور سنیا جے مسجد سال بعد ایک من مونجی دے کے تڑن والے آؤ او دے نام تے ایک مہینے دا بل دے کے تڑن والے آؤ او دے نام تے من کنک دے کے تڑن والے آؤ کہندے تینوں 100 بکریاں دیواں گا کہندے نے اللہ اکبر اللہ بہت بڑا ہے کہندے نے ہن کی دیویں گا کہندے نے تینوں ساریاں بکریاں دیواں گا تو میرے یار نو وڈا کہنا او ویر کہندے نے ساریاں بکریاں دیواں گا اللہ اکبر اللہ بہت بڑا ہے ابراہیم نبی اکھاں چوں آنسو آ گئے کہن لگے نے ایک بار پھر کہنا کہندے نے او بندہ کہن لگا ہن کی دیویں گا تیرے کول تے کچھ نہیں رہ گیا ساریاں بکریاں تے تو مینوں دے دتیاں نے ابراہیم نبی دیاں اکھاں ڈل پئیاں کہندے نے میرے یار رب العالمین نو وڈا کہہ کے وکھا تے صحیح میں نوکر بن کے تیریاں بکریاں چاراں کراں گا گڈی تے بیٹھا ہوویں کوئی شیشہ کھڑکاوے تھلے کر کے پوچھ جی اللہ دے نام تے دے جیب چوسے لے ہاتھ پا کے کچھ دیا کر انہیں تینوں 2 کروڑ دی گڈی تے بٹھایا ہے جے سخی لا دے وے تے تینوں منٹ نہیں لگنا اتنا راتی ستی بادشاہ زادی دن چڑیا ہو فقیر گئی تیرے 30 40 50 من دی مونجی دا بول لگا ہے کوئی بچہ کہے ریڑی دے کوئی مولوی کہے اللہ دے نام تے کتوڑا دے دے درس نو مسجد نو فوراں کہ مولوی جی چھیتی پر لو جنہیں سب کچھ دیتا ہے او دے نام تے چھیتی پر لو اکھاں تے آنسو بھی آن مالک میرے کول بہتا ہے پر دیتا میں تھوڑا ہی پر مینوں بہتا دین دی توفیق دیویں میرا کار تے بیٹھا ہوئے کوئی ہاتھ دے وے فوراں کہیں اللہ شکر ہے مینوں موٹر سائیکل تے نہیں بٹھایا کوئی موٹر سائیکل والے نوں کہے اللہ دے نام تے دے فوراں جیب چ کچھ کٹ کے دے وے یا اللہ شکر ہے مینوں پیدل نہیں توڑے ہاں شیخ سادی ایک دن گلا کیتا کہنے نے اللہ اسی تینوں سجدے کریے جتی بھی نہیں تینوں سجدے نہیں کردا تیرے کو روٹی بھی بوٹی بھی کپڑے بھی جتی تھوڑا جہا اگے گئے سجدے پیر لگے ویکھیا ایک بندے دے پیر نہیں تے ہڑدا آ رہا ہے تے رون لگ پے تاڑا مار کے سجدے پے گئے عرشاں والے شکر ہے مینوں چلن لی پیر تے دتے نے اسی اپنے مالک نو پہچانے اسی پہچانیا ہوئے تے کریے نا کلمہ پڑھ کے دسو چنگے پلے بندے دکان دے بہ کے فقیر نو کہندے نہیں اللہ بھلا کرے کہندے رہے کہ نہیں چلیا سویرے 100 روپیہ تڑایا ہوئے نا جڑا فقیر آوے انہوں روپیہ پھڑائے 5 روپیے پھڑائے شام تک قسمیں دے صحیح سخی گلے چو مکن دے میرا نام بٹھا دے تے نال کئی جائی اللہ دے کلیل
आ विछड़ी ते ओ बगियाड़ा जोगी उन्हें दिता एदा मतलब है नबियां दा कीदा सब कुछ किदा है उच्ची बोलो सब कुछ अल्लाह दा है कहने ने उन्हें दिता ओदा दिता ओदे नाम तो वारिया मजा नहीं आया ठंड पै जाए उन्हें दिता ओदा दिता ओदे नाम तो सदके मैं जावा ते तो मेरे सच्चे खालका ते नाल फरिश्ते नूं कहंदे ने क्या पेशी करूं तुझको क्या चीज हमारी है ये दिल भी तुम्हारा और ये चाबी तुम्हारी है मिलके पढ़ना खलीली रंग विच बोलो आदम यार दे वेड़े विच यार दियां गल्लां सुना जावां यार दे वेड़े विच यार दियां गल्लां सुना जावां ये वेड़ा किदा अल्लाह खलील किदा यार किदा ओदे यार दियां गल्लां ओदे घेड़े च सुनाइए राजी नहीं होवेगा बकरा बकरा मुछ गए पर इब्राहिम वास्ते बोल नहीं सकते करामत ने 2 रगड़े होने ने साहब सच्ची गल यूसुफ ने 3 रगड़े होने पर इधर ही पड्डा ही काफी है सारे बोलना ला भी खलीली रंग अज पता लगे मिल के पढ़ना है ये दिल भी तुम्हारा अजे मजा नहीं जरा ईमान ना जो इब्राहिम नबी नु मान देना मिल के पढ़ लो ये दिल भी मैं तनु सलूट मारांगा ई सलूट यू जब इब्राहिम वास्ते बोलो ये दिल भी अल्लाह की कसम शेर मैं पढ़ाओ गल होर जाए तुसी पढ़ो गल होर सारा माल दे के नौकर बने ते गल होर हुंदी है ये दिल भी या तारी आवाज इन्नी को गूंजे पता लगे ओदी नीली छत थले ओदे यार दी सुन्नत अदा रही है मिल के पढ़ लो कसमें गुंगियां वाल वेखो जेड़े बोलना भी जानते बोल नहीं सकते तानू अल्लाह जबान दिती है ओदी दिती जबान नाल ओदे नबी दी अदा पूरी कर दो ये दिल भी तुम और ये चाबी कुर्बानी दिलो जानम क्या चीज हमारी है ये दिल भी और ये चाबी एक दिन खलील दे घर दे 4 दरवाजे ने किन्ने दरवाजे ने मैं यार दे वेड़े विच यार दियां गल्लां तां सुना रहा तुसीं कुर्बानियां ताजियां ताजियां कीतियां तुहानूं दसां खलीली कहंदे किनूं तुसीं अल्लाह दी पहचान किन्नी को कीती है सुनिया जे बाबा जी इब्राहिम कैद पै गया नमरूद बादशाह 4 दुनिया च बादशाह गुजरे ने किन्ने एक बुख्ते नसर भी काफर है सुनो एक बुख्ते नसर भी दूसरा नमरूद उच्ची बोलो जड़ा ना बोले सारे बोलना मिलके बोलना प्यार नाल बोलो नमरूद भी वड्डा उच्ची बोलो नमरूद वड्डा काफर है उच्ची बोलो नमरूद वड्डा काफर है वहां ही मैं वड्डा रब है साडे कोल भी सुन ला तू वड्डा काफर है नमरूद वड्डा काफर 2 बादशाह काफर ने
دو مسلمان نے، ایک دا نام سکندر ذوالقرنین، ایک دا نام سلیمان علیہ السلام ہے۔ یہ دو بادشاہ نے جنہاں نو اللہ نے بڑیاں ہی بادشاہیاں دتیاں نے۔ یہ دو کافر بادشاہ نے، انہوں اللہ نے بڑیاں بادشاہیاں دتیاں ہیں۔ نمرود قید پہ گیا نا، بابا جی ابراہیم نمرود دے دربار چ جا رہے نے، سنیا جے اوے اپنے اللہ نو لاج لاؤن والے ہو، 2 سال لاج نہ لبے تویز کراؤن لگ پیندے جے، نافتے بنن لگ پیندے جے، خلیل 80 سال تک نہیں ڈولے ہاں۔ یہ بیبیاں جاندیاں تویز کراؤن، پیرا تویز دے، مولوی جی تویز دو، ساڑے کر لاد نہیں ہوندی، وہ پھر ایسا تویز دیندے نے، جاندیاں کارتے نے آوندیاں خبارتے۔ صحیح کہا؟ پھر دیکھے نہ دیکھے شبیر تو دیکھے، پھر ٹی وی تے ہوندا ہے۔ نہ کرو پہنو، بابا جی دی بیوی 99 سال دی عمر ہے، سیدہ سارا بابے نے کوری بھی نہیں پائی، گھر چ بستی بھی نہیں کیتی، اولاد اللہ دین والا۔ ساڈے گھر جڑی نو کو اولاد نہ ہوئے اسی انہوں جمع دار بنا لینے، ہے جو بے ہدایتیں، ہدایت ہوئے تو کدی یہ کام نہ کریے۔ بولو جس بی بی کو اولاد نہیں، گھر چ کما بنا نے کہ نہیں بنا بھی تو ہی کام کرنے، نہ وہ کول مشورہ لیندے، آندے رہنے تو رہنے تیر ہو جائے۔ اس اسی مسلمان صرف نام دے مسلمان ہو، نام دے، بس نام دے مسلمان، اسی اللہ دے کماں چ بھی دخل دین لگ پے۔ بولو اولاد نہ دینا کدا کم ہے؟ اللہ دے کماں چ دخل دیندے جی۔ کی بن گیا ہے؟ بتی آ گئی، چل چل چھتی چھتی واج دے، ایڈی سونی گل چلی سی، آج بھی جیباں تے ہاتھ رکھیا جی۔ میں ایک جگہ تقریر کرن گیا، وہ بتی گئی نا، کئیاں دے موبائل نکل گئے، کئیاں دے، میری جیب نو ہاتھ پی گیا۔ اللہ، چلا دے یار چلا دے، بتی آ گئی۔ قاری شفیق صاحب چھتی، کیا بھی تھکے تے نہیں جے نا؟ اللہ جاندا، ذرا توجہ میرے وال چس آئے گی۔ ہاں میرا یار آندا ہونی تے سواد ہون لگا ہے۔ اللہ میرے یار دی عمر چ برکت فرمائے۔ اے بچے نے محبت کر دینے، پیار کر دینے۔ پتر ٹروزر والیا تم بھی سپیکر صحیح کرن چلا، بہ جا تھلے چن، یہ چمونے لڑے کوئی حد نہ کریا کرو۔ میرے یار کڈے دھیان نہ سندے پینے، اللہ عمر چ برکت فرمائے۔ اللہ تانوں نیک دلی مراداں پوریاں فرمائے۔ میں تالی دعاواں کرنا ہے نا، اللہ جاندا گل بڑی وڈی، ذرا سنیا جے کیا منظر ہوئے گا۔ نمرود دے دور چ قید پہ گیا تے سارے بادشاہ کو کنک جان لگ پہ لین، کیوں بھی بادشاہ کنک دیندا ہے نا لوکاں نوں، کیوں جی تہاڈے ایتھے قید پہ جے سرکاری گلے کھول دے نے کہ نہیں کھول دے؟ سرکاری گلے کھول دے نے۔ نمرود نے گلیاں دے منہ کھول دیتے، بادشاہ سی تے بابا جی ابراہیم نا بوری پھڑی تے تر پہ ادھر نو، بہنے تو ہی دھیان نہ سن لاؤ، نمرود دے دربار چ گلا ہے، بولو کی ہے؟ تے بابا جی ابراہیم کہے تے جڑے چمچے سی نا، چمچے سمجھ دے، چمچا رکھنا بھی نہیں چاہیے، چمچا بننا بھی نہیں چاہیے، تے چمچا سونے دا بھی ہوئے، چمچا چمچا ہی رہندا ہے۔ اچھی بولو چمچا، جڑا نہ بولے اچھی بولو، سارے بولو چمچا، چمچا سونے دا بھی ہوئے تے چمچا رکھنا بھی نہیں چاہیے، چمچا بننا بھی۔ چمچا پتہ کینوں کہندے نے؟ جڑا جھوٹے بندے دے کول بہ کے وہ جھوٹھی گل نوں آ کے بلے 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 کمال گل کیتی، چوری تہاڈی گل دا مول ہی کوئی نہیں، تے مارا بندہ سچی بھی کرنا، بہ جا منہ تے رہے ترقی گل کرنا، بہ تینوں گل اینوں کی کہندے نے؟ اچھی بولو۔ لے بھی آن گوان ویکھو جڑا نہیں بولدا رلا ہے، سب نے بولنا ہے، اینوں کی کہندے نے؟ جھوٹے بندے دی گل نوں مکھن لا کے سچا بناونا، ایک کدی نشانی ہے؟ اچھی بولو کدی نشانی؟ اس واسطے میں تانوں ایک گل دساں، جنہیں چمچا رکھیا ہوندا وہ بھی اوکھا ہوندا ہے۔ اچھی بولو۔ چمچے ویکھنے ہن میں تانوں طریقہ دسدا کہ چودھری سوکھے بندے دے گھر جاؤ نا کام، جڑا باہر کھلوتا ہوندا نا، بہ جا بھائی چوری ہونی جنازے تے گئے نے، تے چوری اندر مریا ہوندا، تو چمچا باہر غریب دے کئی نخرے کراوندا ہے، انہوں ترلے منتاں کراوندا ہے، کیوں جی کراؤندے نے کہ نہیں کراؤندے؟ آندے نے خرچہ چودھری دا تے ٹور نوکراں دا، ٹور نوکر۔ میں نوکراں نوں بھی کہاں گا خدا واسطے چودھری نے تہاڈی کور چ نہیں پینا،
سیٹھ نے قبر چ نہیں پینا، اتنے مر ربو کا جواب تینوں ہی دینا پینا، اتنے کسی نے نہیں جواب دے ایسی گلاں کرنے۔ حضرت فرمان دینے نال کو سنگی ہو یارا سنگی نہ کریے ہتے کولو لاجی نہ لائیے کعوہ دا بچہ او میاں ہنی سلو ہون پاوے موتیاں چوگ چگائے کھارے مٹھے نا باہو پاوے سیا منی چھڑ پائے تمہیں کدی ہو تربوز نہیں بنے دے ہو پاوے مکیاں پھیر لے آئیے مکہ گیا گل مکتی نائی جے دلوں نہ گل مکائیے۔ نعرہ تکبیر، ناصر ملی صاحب نعرہ تکبیر۔ بابا لیاقت زندہ باد۔ 100 روپیہ دیتا اللہ قبول فرمائے، پر یہ 100 روپیہ یتیم خانے تے لگنا ہے، مینوں کوئی تقریر چ پیسہ دے میں اوتھے لاؤنا ہے جڑا میں بنایا ہے نا، اللہ اوتھے غریب یتیم جننے رہندے ہونے اللہ پاک انہاں دی مشکل آسان کرے۔ میرے بھائیوں یہ تہاڈی محبت ہے، اللہ تعالیٰ بیٹھنا قبول فرمائے۔ جڑ والے نا بابا جی ابراہیم نمرود کو کھڑے نا، گل کتوں چلی چمچیاں تے، نمرود نے تے دھیان نہ کیتا، وہ کہندا گلا دے دو، جڑے چمچے سی نا تھلے وہ آندے نے یہی تے ابراہیم ہے جڑا تینوں رب نہیں منتا، آندے نے یہ توجہ میرے وال بھی توجہ، تسی اب پانی بند کر دو پھر چھیڑ پہ جائے گی ہمیں، پھر تقریر میں چھڑ دوں گا۔ بابا جی نا پانی پین لگے نا اتھے تو وہ کہن یہی تے ابراہیم ہے، یہی تے روٹی منگنا ہے تے کنک لنگنا ہے، تینوں کنک نہیں دے۔ نمرود آندا ہے ہاں بھائی میرے رب ماننا ہے۔ بابا جی کہندے نے بادشاہ بادشاہی رہ، رب ہونا او دی شان ہے، بولو بادشاہ بادشاہی رہ، رب ہونا کدی شان ہے۔ ہاں جی اتھے گل کہنا کو کھالا جی دا باڑا، ساڑھے ورگا ہوندہ تے آندہ توڑا پر کے لے جانے ہیں، دل چ کہہ لیں کہ رب ہوئی کہہ لینا انجی ہونا سی۔ ہن جو برادری چ کئی بندے کہندے نے واجے نہیں وجاؤنے، دوجے آندے نے وجاؤنے، وہ آندا چل یار کوئی نہیں کڑی دی کڑی الو سیدھا کر لینے، بعد چ استغفر اللہ پڑھ لاں کر دے نہیں انجل بھی کہ اللہ کریم نے فرمایا لکم دینکم ولی اے مولا دے کاجل والیا مکے والے رشتہ داراں نوں کہہ دے تہاڈا دین تہاڈے نال اونا دے نال دین دے نال میں رلا نہیں کر سکدا، کل بھی ایک اج بھی ایک۔ کیا منظر ہوئے گا رحمانی صاحب جڑے والے بابا جی ابراہیم نے کیا ہوئے گا تینوں بادشاہ ماننا ہے رب ہوئی اللہ جاندہ کیا میں صدق نبوت دا اعلان کر کے محمد نے بونڈا دکھ کر ہلائی منے سارے دشمن لہو دیتے آئے پھڑو مارو مارو اے پھر دی دہائی اے ساڑے بزرگاں دا بید بجمیاں لئی پھر دا اکو خدا دی خدائی
وہ بجلی کا کڑکاتا یا صوت ہادی عرب کی زمین جس نے ساری ہلا دی ایک آواز میں سوئی بستی جگا دی ہر دل میں ایک نئی لگن سی لگا دی کیا منظر ہوئے گا نا ترجو میرے وال اللہ جہان دا بابا جی کہن لگے کنک دینی تے دے نہیں دینی تے نہ دے میں چلائی تم اپنا رانجھا راضی کر لا میں اپنا رانجھا راضی کر لینا اچھی بولو اچھی کہو نہیں اچھی نہیں آواز آئی ٹھنڈ پہ جائے تم اپنا رانجھا راضی کر لا تے میں اپنا رانجھا راضی کر چل انجے تے انجی سہی تھوڑا جہا اگے چلنے نا دل چ خیال آ گیا جھوٹے دے پجاری بوریاں بھر کے لے جا رہے ہیں تے سچے دا ویلا جا رہے ہیں کہتے ہیں کتے کوئی نہ کہہ دے ایک نو منن والا ویلا جا رہے ہے اینو رب دی قدر کہندے نے رستے چ حضرت بوری ریت دی پر لی مٹی دی بوری پر لی خلیل نے تے موڈے تے رکھ لی پنڈ چ جدوں بھی کوئی پوچھے نہ سنا انہوں کہ میرے مالک دا بڑا خیر ادیاں بڑیاں کرن بوری مٹی دی خلیل نے پریے موڈے تے بوری رکھیے ابراہیم پیغمبر انج کر کے بوری رکھ لیے جا کے آندے نے سارا آ کنک لے آندی ہے اے پی تے میں سواں نیند آ گئی ہے بابا جی سو گئے جدوں بی بی پاک نے کنک پی کے آٹا بنا کے روٹی پکا کے بابا جی دے اٹھن دا انتظار کر دی پئی ہے ابراہیم نبی اٹھ پے آندے نے اے سارا نی ایک کتھوں آیا ہے آٹا کتھوں ہے میں تے مٹی لے آندی سی آندی حضرت جی کی ہو گیا ہے جڑی بوری تسی لے آندی میں او دے چوں کنک کڈ کے پیتی ہے آسمان وال دھیان کر لیا اتوں آواز آئی میریاں عزتاں رکھن والیا میں تیریاں عزتاں کیوں نہیں رکھ سکدا میریاں عزتاں رکھن والیا میں مٹی نو کنک کیوں نہیں بنا سکدا جے مٹی چوں کنک اگا سکدا ہے مٹی نو کنک بنا سکدا میں دانے بنا سکدا اللہ جاندا ہے سبحان شاناں تیریاں سبحان شاناں تیریاں کترے گنے تے نال گنیریاں کترے کاٹے سے انہیں بیریاں کتے خربوزیاں دیاں ٹیریاں کتے لال دوانے صوبہ سو سبحانہو اکرام مل کے پڑھ لو دی دیتی زبان سبحانہو بھائی عمران ربانی کیسٹ والے آؤ وہ دیاں شانہ سناؤں دیاں جو میں نو چسائیں بڑیاں آ رہیاں نے قسمیں آنسو آگئے نے اسا اپنے پیدا کرنے والے دی قدر ہی نہیں کی تھی مٹی بوری پھر کے کیا ہے کتے کوئی نہ کہے سچے دا پجاری ویلا ہی جا رہے ہیں کیا ابراہیم علیہ السلام دی شان کیا اپنے مالک نے یاری لائی ابراہیم نے اللہ جانتا ہے کیا منظر ہوئے گا کیوں بھی مٹی پر کے تریا ہے اوتھے بھی کہندا تے کنک بن سکدی سی اینو یار کہہ دے چلیا تو یار دیاں عزتاں گوانا تو یار دیاں عزتاں دے نمبر لوکاں نوں دینا تو یاراں کر کندا ٹپ کے یاراں دیاں عزتاں لٹدا ہے تو یاراں نوں مروانا رستے وچ یاری سکھنی تے خلیل کولو سکھ نمرود نے ویلا موڑے مٹی پر کے کہا ہے میں بوری پر کے لے جا رہے مولانا ایسا رب نو کی منیا ایسا دی قدر کی کیتی ہے تے لال دوانے صوبہ سو سبحانہو کتے کنک چولے کھاننو بولو کتے کنک چولے کھاننو کتے آمب نالے جامنو کتے ریشم نال ہنڈاننو کتے کگی مکے کو باگو سبحانہو
نہ ہوں کتے موراں پہلاں پائیاں کتے بلبلاں چہکائیاں کتے کگی آکے کوں باکوں سبحانہ اللہ جاندہ ذرا میرا جی گل بڑی وڈی سمجھ آوے تے تیان کرے آجے بابا جی گھر دے 4 دروازے نے ایک دن بابا جی بیٹھے نے پریشان بڑے نے سن لو بچیو وہ دولہ کتے ہیں سفیان کتے گا ایتھے آنا لاڑیا میرے کلائی نہ گل تیرے نیڑے دیئے بابا جی ابراہیم بڑی شان والا آجا لاڑیا جلدی میرے کل پتر آجا سلامی میں دینی کوئی نہیں انجی بلایا نیڑے آ جانا گل بڑی وڈی ہے کہ ایمان والی گل سمجھان لگ گئے یہ بچے دی قسمت والی شادی جدے تے اللہ دی قسمیں مینوں ہی اپنا رب یاد آ گیا تے تینوں ہی اپنا رب یاد آ گیا اللہ دی قسم آجا لاڑیا ایتھے آ میرے کل ماں شکرے جائے آجا یہ ڈردا ہے جی میں ٹک ٹاک تو چڑھاؤنا کسے ایتھے آ میرا چن حیاتیاں مانے ہو میرے آ چنا جدو گھر جاویں تے بیگم تینوں کہے بسم اللہ ویلکم ٹو بیک ہوم ہاں چن نے میرا اللہ اس بچے دی عمر چ برکت فرمائے میرا چن نے سنیا جے بابا جی دے گھر دے کنے دروازے نے اچھی بولو 4 دروازے نے تے جدروں پراؤنا لنگنا آواز مار کے آکھنا روٹی کھا تے پھر جتھے مرضی چلیں جی تے ساڑھے گھر کوئی پراؤنا آجے تے ہی ویک کے روٹی اونجی رکھ دینے جاؤ تے کھاواں آ دکاندار بڑے امترے دکان تے روٹی کھان لگن گے نا گاہک آ جائے تے بینچ تھلے تون لیں دے بھی یہ جاؤ تے پھر کھاواں تے نہ رکھے ابراہیمی کیوں تا لیاقت ہیں جی ایسی ابراہیمی جیم جنہ دے کار درویش کھاون اللہ کریم دا قرآن دا وذکر فی الکتاب ابراہیم انہو کان صدیقا نبیا کنگن پور دے عباسیہ منوریاں دے رہن والے جدو کردار ایسا دروازے خلیل دے آون کھانا بیوی پکاوے تے خاوند مہمان لبدا پیا کہ میرے نال اللہ دا کوئی بندہ کھانا کھا جائے پھر زمین تے ذکر نہیں رہندا قرآن عرش عظیم تے بن جاندا ہے قرآن کہنا وذکر بالکتاب ابراہیم انہو کان صدیقا نبیا وذکر بالکتاب اسماعیل انہو کان صادق الوعد وکان رسولا نبیا جدو باپ بیٹا او دی یاری دی اخیر کردا ہے عرش عظیم تو آواز آندی نبیاں دے اللہ رہا میرے دوویں یاراں دا ذکر سنا باپ بھی مثالی بیٹا بھی مثالی ہے جدو زمین تے کم چنگے کریے تے ذکر عرش عظیم تے ہوتا ہے ساڑھے کر پرونا آجے اسی سڑن مرن لگ پینے انہوں روٹی کمانی پہ گئی انہوں کرنا پہ جیم جنہ دے کار در میں ترجمہ کروں گا توجہ جیم جنہ دے کار در ویش کھاون اچھی کبھا سبحان کمی لاڑیا کوئی پرونا آوے روٹی کھوائیں کرنے گا نا کرمالی نو آج گل سمجھا دینی ہے کہ مدنی صاحب آئے سی جے تو پرونے تو ناک منہ وٹیا عرش والے نے تیرے تو ناک منہ وٹ لینا تے جدے تو رب منہ پھیر لوے پھر برکت رہندی نہیں رہندی جیم جنہ حافظ لکھوی اللہ قبر تے کروڑا رامتا نازل فرمائے لکھوی صاحب نے لکھیا نا کہندے نے جیم جنہ دے کر درویش کھاون آئی میں تاڑے پچھلے جلسے دی کسر کڈن دیا اور نکل دی پئی کہ نہیں شروع اجے کاری صاحب آندے نے شروع ہوئی اللہ
جیم جنہ دے کر دروے اے سون بھادروں دا مہینہ ایڈا پیڑا ہے جٹ کام کرنا چھڑ جاندے صحیح گل تو میں نے جٹ لگتا میرا چن جٹ قسمیں گرمی چ کام کرنا ہے جٹ کنی محنتی قوم ساری دیہڑی وٹاں پاؤندے نے بولدا نہیں جٹا جٹ ہسدا انہیں تو خیر 12 مہینے کام چھڑیا ہے نا 6 مہینے مولوی منظور نال 2 مہینے میرے نال مہینہ ہودے نال چلو جی تے مہینہ مرگاں تے یہ کچھ میرا یار ہے نا میں پھر پیار نہ گلاں تے کر لینا نا اللہ عمر چ برکت مولویاں نہ جانا بھی بڑی بہادری ہے کم چھڈ کے دین والے نہ ترنا کو کھالا جی دا وار یہ بڑا اوکھا کا دین واسطے جانا بڑا اوکھا کا شیر پڑھاں گا جے سبحان اللہ کہو گے نا تے مینوں چس آئے گی سینے ٹھنڈ پے جے منہ وچ کھنڈ پے جائے جیم جنہ دے کر درویش کھاون تے پھر اوتھے غریبی نہیں منا کی جتھے ہوندیاں سندیاں نہ ہوئے اوتھے رحمت نے پیڑا پاواں منا کی اٹ کھڑکے دکڑ وجے تتا ہوئے چولہا اٹ کھڑکے دکڑ وجے بہ جا پوت تینوں کی چمونے لڑن اٹ کھڑکے دکڑ وجے تتا ہوئے چولہا آن فقیر تے کھا کھا جاون تے راضی ہوئے بلا ہیں بابے بلے نے بھی کڑی سونی گل کہی اوے اللہ والے کھوا کے راضی ہوندے اے مولانا صاحب سال بعد انیاں دیگاں لاوندے نے کانفرنس تے کدی کاٹا پیا تو مولوی صاحب کاٹا پیا کدی اینے پتر نے 7-8 پتر تے پتر بھی چنگے نے وہ جے ہن تے آکھنا با سانوں پھڑا تو مو لوکاں نوں کھوائی ہونا پتر بھی چنگے جڑے آندے نے ابا کھوائی جا اوے چلیو او دے راہ تے دتیاں کاٹا نہیں پیندا اے لاڑا ہے نا انہیں مولوی سدیا تے اے لاڑا اپنے بیلیاں نوں سد کے لڈی بھی پا سکدا سی ڈھول بھی سد سکدا سی پر جیڑی اج تقریر نے کرواتی ہے نا میرا ہو سکتا زندگی چ میرے کول بھی نہ ہو یہ اللہ پاک سمے بنا دینا وہ وقت ہوں کہ ٹائم ہوں اللہ لگی رات لیکھے لا لگا گل تو لیکھے لگن دی ہے ایک لاتے بھی کھلوتے رہی اللہ حافظ قرآن بچے دی عمر چ برکت یہ حافظ پیان نا بڑا میرے نہ پیار کرتا ہے قاری صاحب نو آندا مدنی صاحب نو سدنا بچے میں بھی اپنی پھپھی دے پتر دا ویاہ چھڑ کے تیرے ویاہ تے آیا ہاں میں اتنے نا بھج کے مہمان چھڑ چھڑ کے تے میں ادھر نو آ گیا اللہ قبول فرمایا اللہ کیا منظر بابا جی نا بیٹھے نا تے 4 دروازے نے دیکھ دن رون لگ پے سیدہ حاجرہ تے سہرا پوچھدیاں نے بیویاں وہی چنگیاں نے جڑے خاوند کروں باہروں آوے آدھے آئے نہ آکھن میرا سر پیڑے میری لت پیڑے مینوں بلڈ پریشر ہے مینوں دی شوگر دا مسئلہ ہے آدھے نہ آکھن آدھے کائنات دے سردار نبی نے فرمایا ہے جدوں منوریاں چ خامد آوے تے بی بی مرگ بھی پئی ہوئے تے او دے بوئے ول ویکھ کے او دے متھے ول ویکھ کے ایک وار مسکرا پے تے اللہ آندا میں 7 آسمان دا اعلان کرنا کہ میں جنت دے 8 دروازے تیرے لیے کھول دتے ہیں خاوند بوئیوں لنگ داوے بی بی دے گھر چ مرگ بھی پئی ہوئے شریعت آندی اپنے خاوند نوں ویکھ کے مسکرا پے انہوں جی کر کے بلاوے عرش عظیم تو آواز آندی ہے خاوند دی قدر کرن والی ہے میں جنت دے 8 بوئے تیرے لیے کھول دتے نے تے لفظ سنن والے نے آوندیاں خاوند نوں نہیں دسنا آٹا بھی مکا شیمپو بھی مکا گھیو بھی مکا ہلدی بھی مرچی مرچاں بھی مکیاں شیمپو بھی مکا صابن بھی مکا نہون والا بھی مکا وے دھون والا بھی مکا ہے کپڑے دھون والا پیمپر بھی مکے نے شاپر بھی مکے نے روٹی بھی مکی ہے بگنا بھی سب کچھ مکا ہے خاوند آندا لے پھر میں بھی مکا ہے پہنے آندیاں نہیں کہنا جان لگیاں کہنا کرما والیاں چیزاں مکیاں نے لئی آویں جان لگیاں کہنا سویرے جان لگی آن لگیاں عورت نو اللہ نے انسان دے واسطے بنایا ہے سکون واسطے بنایا ہے بابا جی آدم نا جنت چ بیٹھے کیڑی جنت
قرآن کہنا قد کھولی فی عبادی ود کھولی جنتی ملی من خواب مقام ربی جنتا اللہ کریم دا محبوب بابا جی تیرے میرے ابا جی آدم کے مولا میرا جی نہیں لگتا جنت وچ میرا ہن دسو بھی جنت جی نہ لگے تو کتنے لگنا کیوں یوسف جانا ہی ہاتھ کھڑا کر کتنے جانا پڑا تے جنت جان واسطے جڑا رستہ ہے نا جڑا رستہ ہے وہ پل سرات ہے تے پل سرات تو بکرے چھترے لنگنے کٹے نے وچ کار سٹنا ہے کٹا نہیں کرنا ہاں جی گل بڑی وڈی پتر بیٹھ جا نیچے نیچے بیٹھ کے گل سن جن بیٹھے میرے سجن متر بیلی دھیان نہ گل سنیا جہے بابا جی جنت چ بیٹھے نا کیڑی جنتاں دے عجب نظارے ہون گے بیٹھے جنتی پلنگا تے سارے ہون گے او سونے دیا تاراں نال شنگارے ہون گے جدوں بیٹھاں گے تے واجدے لشکارے ہون گے انہاں کھانے آندے ذائقے وی نیارے ہون گے اوہ ملے گا جو سوچاں دے اشارے ہون گے بڈھا کوئی بھی نہیں جنت وچ جا سکے گا بابا کوئی بھی نہیں جنت وچ جا سکے گا بابا کوئی بھی نہیں جنت وچ جا سکے گا نعرہ تکبیر ناصر مدنی صاحب نعرہ تکبیر بابا میں تینوں راضی کر لینا پہلے راتا کوئی نہیں سی بابا کوئی بھی نہیں جنت وچ جا سکے گا 33 سالاں دے سارے ہی کوارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوہ ملے گا جو سوچاں دے کیوں تایا جانا ہے نا تے جدو کالے چٹے ہو جان نا تے کالے نہ کریا کرو کالے وال پراؤنے ہوئے تے بگیاں پھیراں پایا ایس گندی دنیا مگر لگ کے تو اپنا اگلا کار گوایا آ کالے تو جدو چٹے ہون سمجھن واجہ وجن والا ہے حافظ لکھویں لکھیا نا آندے نے کالے وال جب بگے ہوئے موت سنیا آیا اٹھ کر فکر قبر دا باہیں کیوں دل کھیڑی لایا تے جے کالیاں تو چٹے کرنوں چٹیاں تو کالے کرنوں جی کرے نا اے کیمیکل والے نہ لایا کر کالو ایک کالے جڑے نے نا تیرے وال کمزور کر دے نے کیمیکل تے جے دل بہت ہی کردا نا پپو بنن نوں تے مہندی لایا کر کنگن پور دی منڈی چوں تے رات کھول کے بیگم نو کیا کوڑا تیل وچ پا دے تے سویرے جدو سورج چڑھے نا تے دوویں جی آمو سامنے بہ کے ایک پیڑی تے بابا بوے ایک پیڑی تے بیبے بوے تے پھر شیشہ چ پھڑ کے مہندی لوائے تے زمین تے تسی دوویں جی خوش ہو کے مہندی لاؤ گے وہ عرش عظیم تے خوش ہو جائے گا دو میاں بیوی زمین تے جدو خوش ہوندے وہ عرش عظیم تے خوش ہوندے تے جدن میاں بیوی دوویں بہ کے گلاں کر کے خوش ہوندے او دن شیطان دے گھر چ مرگ ہوندے شیطان او دن سڑدا ہے پجدا ہے مردا ہے ہاں جی سڑدا ہے جی حکومت سڑدی ہے نا بھی درساں نوں کھلاں نہیں بھی ہوئیاں یہ پھر بھی چلدے پے چڑھدی ہے میں کہنا لے جا ساریاں کھلا شوکت خان نوں لے جا درس اج بھی چلدے نے کل بھی چلدے نے قیامت تک چلدے رہن گے انشاءاللہ چلدے رہن گے نہ دو کھلا درساں یہ چلتے رہے حکومت نے کہا سی کھلا نہیں درساں دین دینیاں اللہ نے ریٹ ہی ختم کر دیتے 50-60 دی کھل لو 10 روپیے 20 روپیے مولانا صاحب کہندے 10-20 50 دیاں منتاں کیتیاں 200 دا پٹرول ساڑیا
खल 50 दी वेखी सही गल मिन्नतां किन्नियां करी दियां फिर आंदे ने मौलवी खल्लां खा गए ने तुहाडी कबर ते लाउण लई हुकूमत आंदी है खल्लां ना दरसां नूं दवो ते लै जाओ उत्ते शौकत खाना हस्पताल दे सारियां लै जा सारी असीं की करनी है बोलो दरस खल्लां दे मुताज कहंदे ने नमरूद नूं जाके मैनूं गल्लां दे तंगी मैं खैर आंदे हर टाइम गोश्त ही देंदे ने सब्जी दा नां ही नहीं है और इंशाअल्लाह चलते रहेंगे कहो हाथ खड़े करके इंशाअल्लाह चलते रहेंगे बड़े बड़े असी वेखे ने दरस बंद करने वाले क्यों भी लाल शर्ट बोलता नहीं ओ मेरा चन अल्लाह वेख लो इधर वेखो मेरा चन है ट्रोजर इधर वेख तेरा ट्रोजर मैं अज लै जाना तेरे को बड़ा सोहना अल्लाह जानदा गल बड़ी वड्डी मेरे चन मेरे मक्खन बड़ी वड्डी गल समझाउणी बाबा जी इब्राहिम दे घर दे किन्ने दरवाजे ने एक दिन बैठे ने परेशान इत्थों गल चली सी बीवी होवे जड़ी खामद नूं पुछे पलिया खैर ते हैं नबी पाक घर आके परेशान बहिंदे सी ना ते बीवी किनू कहंदे मां खतीजा मोढे ते हत्थ रख के कहंदी मेरे सिर दे ताज परेशान ना होया जे तुसी यतीमां गरीबां बेवा औरतां दे सिर ते हत्थ रखण वाले ताड़ा रब तानू कलियां नहीं छड्डेगा मां खतीजा दिलासे दिया करदी सी मुस्तफा मेरिया भैन सुनना ने भैन सुन लो खामद नूं हमेशा पूछना भलिया जे परेशान बीवी होवे जड़ी दुख दी भी सांझी ते सुख दी भी सांझी है इंज पूछना अल्लाह जानदा सुनिया जे सजदा सारा हाजरा पूछे एक होर मैनू गल याद आ गई आंदी है अल्लाह वाले परेशान क्यों है कहंदे ने बीवीओ तलाका लवो ते जा सकदियां जे कहंदे क्यों कहंदे ने माल चले गए पता नहीं अपने डंग किवें टपने ने ते तुसी अपने घरां जाओ किते अल्लाह नूं जवाब ना देना पै जाए तिन्ना बीवियां तलाकां ले लिया ते चौथी पता केड़ी आंदे ने चौथी जो बीवी है सी हजरत अयूब दी यूसुफ दी पोती ते पर पोती यकूब दी साबरां दी लड़ी इब्राहिम महबूब दी सबर दा विरसा इना ताई सुनिया जमाई रहमत झांगड़ा चमारियां रब दे हबीबा ते तो सदके में मारियां लैके तलाका जो घरां नूं जारियां कुछ भी ना खटिया ना किस्मत मारियां हजरत कहंदे ने अल्लाह वालिए जा सकदी है कदों तक रवेंगी पता नहीं बीमारी मौलाना नूर साहब किन्ने साल रहनी है तुहाडा की नाम सी बुजुर्गो अली हुसैन शाह साहब शाह जी किड्डी सोहनी गल आले रसूल बड़ी वड्डी गल सादक रहमानी साहब आंदे ने करमां वालिए कदों तक रवेंगी इनू बीवी कहंदे ने अल्लाह इंज दी हर एक नूं नसीब फरमाए गल मियां बीवी ते तुर पई सुनिया जे ध्यान नाल आंदे ने करमां वालिए कदों तक रवेंगी ते बीवी ने जिहड़ी गल कीती ना सोने दे पानी लिखण वाली इंज दी बीवी होवे ते दुख भी सुखां च कट्टे जांदे ने गरीबी भी अमीरी च कट्टी जांदी बदल जांदी पता की आंदी आंदी हजरत या तुहाडे दुख मुक्कणगे या मेरे साह मुक्कणगे क्या मंजर होएगा शैतान ने मेरा मारिया सी जिस माल ते डंगर तेरा हाफिज लखवी लिखिया है ना आंदे जिस माल ते डंगर तेरा एक भी ना छड्डिया उस दे अगे झोला तू वड्डिया और एक गल बड़ी औखी है सब कुछ अल्लाह वापस ले लिया होवे ते शैतान आन के मान लुटन लगे आंदे ने जिस माल ते डंगर तेरा एक भी ना छड्डिया उस दे अगे मत्था तू रखिया कहंदा अयूब रब वहम थी कड्डिया हो गया दिल एक थाए कहंदे अगे मैं माल दे ध्याने लगदा सा हुण ओ भी अल्लाह दी याद च गुजारा कर बीबी आंदी है
حضرت میں نہیں جانا. کہندے نے ٹکر کتھوں کھائیں گی؟ اینو بیوی کہندے نے نی پینے پیکیاں تے جاویں ماں پوچھے تیے کی کھانی ہے. ایتھے دوری دیاں مرچاں کھا کے پیکیاں نو دسیا کر ماں بوٹیاں کھانی ہے. خامن تک گلا کر کے کی ملنا؟ تیرا مجاجی خدا ہے. اللہ تو علاوہ کہ سجدہ کرنا جائز ہوندا تے اللہ دے نبی نے کہا ہے میں عورت نو کہندا اپنے خامن نو سجدہ اللہ. پتہ کی آندی ہے؟ آندی حضرت میں لوکاں دے بھانڈے مانجاں گی اپنی کھاواں گی تیرے لیے لے آواں. یہ پتہ کون کہن لگی؟ جنہیں چپیاں نال کھادا ہے زیور لدیا گہرا ہے وافر مقدار چ سونا ہے 700 گائیاں 3000 اونٹانے ویرو 7000 پیڈاں بکریاں نے 500 بیلاں دیاں جوڑیاں نے 500 گدے گدیاں نے وافر مقدار چ زمین ہے. تے اج وقت بدلیا نا کتے گزر مطابق بھی بہت مشکل کتے گزر مطابق بھی بہت مشکل. کتے اگے میں پہنا نو کواں گا جدو تیرے جوائی ورتن لگن ویاہ تے نہ دسیا کرے ایک دوجے نو. ماڑے تگڑے ہونا اللہ دیاں طرفاں نے ایک دیاں دینا نہ ایک دوجے جوائی نو دسیا کر میرے فلانے جوائی نے انہیں ورتے نے. دل نہ توڑیا کرو. تے گزر مطابق بھی بہت مشکل کتے اگے ورتان دئی جانا ہے نہ دیویں تے چاندی دی چھاپ ہوئی نہیں. کتے سونا ہنڈان دئی جانا ہے کتے گل چ پاٹیاں لیرانے کتے ریشم ہنڈان دئی جانا ہے. دل کرے پیغمبر نو روگ لاویں تندرستی پراؤن دئی جانا ہے. دیکھے یوسف نو تاج پیغمبری دا تخت مصر دے اتے بٹھا دینا ہے ایکو ہی مل انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے کتے اگلے ڈنگ دی جڑ دی نہیں صحیح دن دے پھر دے چھٹے نے. کئی پیری ویچے جوان دے سن کئی ویچے جوانی بڈے نے کتے چہرے چوچو کر دے نے کتے رنگی رہندے اڈے نے. کئی مارے ہوئے نصیباں دے کوئی بہتے ایک پرا دے کر کلے 2 قربانیاں نے ایک کو دے کروں اینا کو شاپر چلے کے جا رہے. کئی مارے ہوئے نصیباں دے کدی 2 قربانیاں کریں ایک بکرا اپنے پرا دے کلے تے بن آیا کر. قبول تے سخی نے کرنا ہی او دا دل راضی ہو گیا تے عرش عظیم تے او راضی ہو جائے گا. ہو سکتا میرے قلعے تے بجا قبول نہ ہوئے پر جڑا پرا دے قلعے تے بن آئے گا غریب دے بچے ویکھ کے خوش ہون گے وہ عرش عظیم تے خوش ہو جائے. چلیا ناصر مدنی دی ایک ایک گل تو پلے بن لے تیرا بیڑا پار ہو سکتا. ادھی تو گلاں پلے بن تے صحیح. نہیں مارے ہوئے نصیباں دے کوئی بہت ہی کرماں والے نے کتے سونا ہی سونا سونا ہے کتے کنا چ پاؤن والے نہیں کتے لسی پینو لبدی نہیں کئیاں کتے دودھی پالے نے کتے غماں تو چھٹی ملدی نہیں کئی خوشیاں دے وچ اٹے نے ہے اکو ہی والے انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے. کئیاں تیاں کرچ رانیاں بنا کے رکھیاں ہوندیاں پریاں بنا کے تے ویاہ دن تے تیاں ککھاں تو ہولیاں ہو جاندی. ایویں نہیں کسے کہا جدی ایک تی دکھی ہو دی چد دکھی. لاڑیاں کدی ساس سورے نو دکھ نہیں دینا گھر دی لڑائی گھر چ رکھنی ہے کنوں پار خبر نہیں ہون دینی. گنڈے دا کی گاؤنا ادھروں پٹنا تے ادھر لاؤنا
ਵਿਆਹ ਵੀ ਇਹਦਾ ਹੀ ਨਾਂ ਹੈ। ਲੜਾਈ ਹੋ ਜਾਏ ਸ਼ਾਮ ਨੂੰ ਸੁਲਹ ਹੋ ਜਾਂਦੀ, ਚੱਲਿਆ ਤੀਜੇ ਕੰਨ ਖਬਰ ਪਾਉਣ ਦੀ ਲੋੜ ਕੀ। میاں بیوی دی جدو لڑائی ہوئے تے تیجا کو صلح کرانا ہے، سمجھ چگا اجڑن لگا ہے، کھانا خراب ہونا۔ میاں بیوی دا لباس ہے، بیوی میاں دا لباس ہے، مرد عورت دی عزت ہے، عورت مرد دی عزت ہے۔ عمران خان دی بیوی نے بڑا ظلم کیتا ہے، ریحام خان نے کتاب لکھ کے میں لعنت بھیجدا ایسی عورت تے۔ چلیا اس عورت نے اپنے خامد دے بارے گلاں لکھ کے پوری شریعت نو داغدار کیتا ہے۔ اسلام نے کتنا مذہب اچا ہے کہ میاں بیوی دیاں گلاں باہر کرنے والے تے لعنت بھیج۔ پارٹی دا اختلاف ہونا وکری گل، پر جڑی شریعت ہے وہ تے کوئی میں ڈنڈی نہیں مار سکتا۔ عمران خان صاحب دی ذاتی زندگی ہے، جو مرضی کرے اللہ نے جواب دے، پر کسے نو کوئی حق نہیں۔ قرآن کہندا ولا تجسسو، کسے دی اندر دے معاملے دی جاسوسی نہیں کر۔ ساڈے تے کان جوڑ کے پوچھ دے نے کس طرح دا ہے اے یوسف، کس طرح دا ہے؟ بول بھائی، وہاں دا اس طرح دا ہی ہے۔ اللہ صحیح گل۔ اوے چنو نہ پوچھیا کرو، صرف ایک گل تے دسنا ہے، جدو کوئی کسی دی تھی دی مسئلہ میں ویاہ کراؤندا، کوئی پوچھ لے منڈا کیویں دا تے دسنا ہے چرس پیندا ہے۔ اے چگلی نہیں، اے کسی دی زندگی دا مسئلہ ہے۔ اچھی بولو کسے اے وچ شریعت نے کہا کسی دا بھلا کرن لئی تسی گل دس دو، پر ہوے سچی، کوئی کیڑ نہ ہوے۔ اچھی بولو ہوے، یعنی اج رشتے والے پوچھیا ہے تے انہوں کہنا بھائی کل تک تے پیندا سی، اج دا نہیں پتہ۔ ایتھوں تک شریعت نے پابند کیتا ہے، کل تک پیندا سی، اج دا نہیں پتہ۔ یہ دی دی زندگی دا مسئلہ، پر ایتھے رشتے کراؤن والے بڑے امترے نے۔ دس دے نے منڈے دے 5 کلے نے، ویاہ تو بعد وہ ٹالی والے نکلتے نے جڑے کھرلی دے ٹھوکے ہوندے نے۔ صحیح گل، بس سچی گل۔ قرآن کہنا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا۔ اے ایمان والے، اللہ تو ڈرنا ہے، سچی تے سیدھی گل کرنی، وال پاؤنا نہیں پاؤنا۔ میاں دا پروانے نے برا بندہ میں لگانے تڑیا مینو برا لگا نہ کوئی، جد میں اندر چاتی پائی میتھو برا نہ کوئی۔ جدو انسان اپنے اندر جھانکتا ہے انہوں کو برا نظر نہیں آتا۔ میری گلاں پلے بنو، میں تاڈے آدھے جتھے ہوئے ایک کملا انہوں سمجھاوے ویڑا، جتھے ہوئے ویڑا کملا انہوں سمجھاوے، جتھے سمجھاؤن والے کملے ہو جائے۔ آندھی حضرت لوگوں دے بھانڈے مانجاں گی، اپنی کھایا وانگی تیرے لی، تے بھانڈے مانج دے 18 برے گزر گئے، بی بی دے پوٹے کس گئے، ہاتھ جوڑاں گا ڈیوو گڈی چ صبر کرنے والیاں بچیاں، ڈیوو چ کام کرنے والیاں، دفتران چ کام کرنے والیاں، انہاں والا اکھ نہ چکیاں کر، اے مجبور باپ دیاں بیٹیاں نے، اے بیوہ ماں دا سہارا ہے، اے کسے یتیم بچیاں دا سہارا ہے۔ لوکو انہاں دے کردار تے بھی شک نہ کریا کر، جے نہ گند کھولنا ہوئے تے گھر بہ کے کھول سکدی ہیں۔ 12 گھنٹے دفتراں چ رلنا بڑا اوکھا کام ہے، بچے دھیان کرو، 12 گھنٹے دفتراں چ رلنا بڑا اوکھا کام ہے۔ ڈیوو چ جاویں تے بچی تے نظر نہ کریا کر، کسے دفتر چ جاویں تے عورت وال دوبارہ نہ ویکھیا کر، جے تیری ویلی چ گویا تھپ دی ہوئے انج سمجھی جویں میری ماں چاہیے۔ میرے امیراں ایتھے کسے دی عزت ڈاکا مارے گا، جے قیامت نوں نے ذلیل کر دیتا کنوں منہ وکھائے گا۔ ایوب نبی بڑے پریشان، بیوی نے حق ادا کر محنتاں کیتیاں، سنیا جے کیا منظر ہے۔ ایک دن نا خامد نال اڑی پھڑی ہو، پڑا کس طرح ہی آندھی ہے آ تھوڑا جہا مینوں
زمیناں دا رب ملے کدا رب ملے زمیناں تے آندا ہے اپنے خامد نو کہیں میرے راہ تے آ مینڈا آ دمبا بھیڑ دا لے لا ذبح کر دیں تے میں زمیناں دا رب نا تینوں شفا دے دا ساڈیاں بی جاندیاں بزرگ یار ہویا ایتھے تے اوتھے شروع ہو جاندیاں پینے شیطان نبی اللہ دی بیوی نو ملیا تے آندا رام تے تیرا خاوند بڑا دکھی تیرا خاوند بڑا دکھی آندی ہے یہ بڑا چنگا ہے یہ پتا ہے میرے خاوند دکھی ہے آندے ہیں میں زمینہ دا رب ہاں تے جدو جا کے کیا نا اپنے خاوند نو تے نبی آندے توحید بیان کرنے انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ مشرک تے اللہ نے جنت حرام کر دیتی ہے ان شرکا لظلم عظیم اللہ نے میں شرک نو بڑا وڈا ظلم قرار دیتا ہے اس بڑا وڈا بندہ ظالم ہے جڑا اللہ پاک نہ شرک کردا ہے اللہ پاک دا کوئی ثانی بناوندا ہے او دے جہاں ورگا کوئی دنیا تے مندا ہے اے نبی اللہ ہے نا ہن نبی تے شرک تو ڈکن اوندے نے نبی شرک دے نیڑے نہیں جا سکدے نبی شرک نہیں کر سکدے نہ کسے نو کرن دا حکم دے سکدے نے اے نبی اللہ دی بیوی ہے آندی ہے سونیاں نبیاں اج مینوں زمیناں دا رب ملیا ہے تے نبی پتہ کی آندے آندے للہ میراث السماوات والارض زمیناں آسماناں دا وارث تے ایک ہی ہے تینوں کیڑا مل گیا ہے پھلیے ہوئی ہیں پاگل ہو گئی ہیں رب تے ایک ہے تے تیرے شیطان دان آ گیا ہے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر کہندے نے بادشاہ تے ایک ہی ہے منٹ 10 رہ گئے نے 12 بجے میں دعا کراونی ہے کہندے بادشاہ تے ایک ہی ہے کتھے ہے کیوں دولیا اللہ ایک ہی ہے زمیناں دا مارا آسماناں دا مارا اللہ تے کہندے نے اے تینوں دال آ گیا ہی تے نال کی کہندے نے تو توحید تے ڈاکا مارن چ شریک ہوئی ہے پاویں تینوں نہیں بھی پتا پر اے مسئلہ ہی ایڈا حساس ہے اپنی بیوی نو پتہ کی آندے نے آندے نے جے اللہ مینوں سیت دتی میں تینوں 100 کوڑا ماراں کنا ان شرکا لظلم عظیم انه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة ان الله لا يغفر ان يشرك به ويغفر ما دون ذلك شرک اللہ نے معاف نہیں کر کنے کوڑے ماراں گا اچھی بولو کنے 100 اللہ تے جے ہوندی بیوی اج پاکستان دی تے نے آکھنا سی لیلا کنجیاں تیرا کلا سرانے چلیے میں پیکے یہ دولہا کدھر چلے گئے اللہ سنیا جی گنجی یہ کچھ ہی ہونا سی کہ نہیں انہیں نالے تیرے بال سامباں نالے میں سیاپے کراں نالے میرے پوٹے کس گئے تے نالے تو مینوں کوڑے مارے آ پھڑ میں چلی تے بی بی نے جڑا جواب دیتا بزرگ سونے دے پانی نہ لکھن والا انج دا میاں بیوی دا رشتہ ہوئے اللہ قرآن بنا دیندا ہے پتہ کی آندی ادھر سنی جٹاں تے آن کری چنا گل بڑی وڈی ہن کالے نہ کریا کر لال مہندی لایا آج تو بعد وعدہ کر ذرا ہاتھ کڑا ہاں جوانی پہ چڑھدا اجے دوندا ہی ہے تاہا آندا جوانی چڑھدا پیا لال مہندی لاونی ہے او نہیں کیڑی پلا او منڈی والی منڈیوں لیاونی کول کے 2 پیڑیاں دے بہنا ہاں جی پکی گل میں سچی گل کیتی میرے یار نے آ ویکھو نا مینوں چٹے آن دین ایتھے ایتھے مینوں کئی نائی آندے نے کر دیے کالے میں کیوں جدو کالے سن انہوں سونے لگتے سی کالے ہن چٹے سونے لگتے انہیں چٹے ہی کر دیتے
کیوں کرنا؟ بابا جی ابراہیم دے چٹے آئے نا تے انج پھڑ کے کہندے نے اللہ کی ہے؟ فرمایا تیری عزت تیرا وقار ہے. کہندے نے اللہ جے عزت وقار چٹیا جے سارے چٹے ہی کر دے. آن بھائی کرامت بیٹھا ہوئے ہیں گڈی چ تے مگر میں بواں تے میں نو آکھنا اٹھ کے منڈیا مینو بٹھا تے جے ہوئے اے دی چٹی تے میری ہوئے کالی تے میں اٹھ کے آکھنا مولوی میں ضرور ہاں پر بزرگو تسی ایتھے بہو. تایا لیاقت کسے گڈی چ بہ جاوے اللہ دی قسمیں سیٹ نہ بھی ہوئے اگلے پھڑ کے کہن گے بزرگو ایتھے بیٹھو. مولی نور بوے ہیں کسے گڈی چ بوے انہاں اس لیے آکھنا بیٹھو جی بزرگو اسی اٹھ کے کھلونے. کئی دفعہ واقعہ بزرگ سن لو کئی دفعہ چٹیاں دا زمین تے حیا کیا نہ ہوئے اللہ نے کیا خلیل اے تیری عزت اے تیرا وقار ہے. میری تلا زندگی رکھی جے چٹے ہوئے نا داڑھی دے تے لال مہندی لگے گی تے نالے چلیا کالے کر کے وکھاونے کنوں جڑی آونی سی تے آ گئی انہیں کتھے جانا وکھاونے کنوں ہی او تے آ گئی اور دادا اللہ نہ کریا کرو چٹی ہو جائے چٹی رہن دو نہیں تے لال مہندی لایا کرو. یہ بھی سمجھ کے کہ بابا جی ابراہیم دی سنت ہے. بولو کی سنت ہے؟ بابا جی ابراہیم دی سنت. لال مہندی لایا کر. اج میں میرے یار نے سر نو لائی نا ایویں سر نو قسمیں جڑے آ کیمیکل لاؤن لاپے نا منڈے کلر کولر جانو مانو واسطے. ویکھو نا منڈے نائی کول جاندے نے اے مینوں ذرا ڈب کھڑبا کمیاراں دے بگے کھوتے ورگا بنا دے ذرا قسمیں. وہ کمیاراں دے بگے کھوتے نا ایتھوں تھوڑے جے کالے ایتھوں تھوڑے جے بگے تے اے منڈے جا کے نائی نو آندے وہ بھی ڈب کھڑبا بنا دیندا. صحیح گل نہ کرو یہ تہاڈے وال گنجی ہو جان. اب مینو کوئی پوچھے نا میں نہ کدی سر نو صابن لایا نہ کدی شیمپو لایا نہ میں صابن نہ کدی منہ ہی دھوتا. ممبر تے بیٹھا صابن نو نہ میں کدی منہ تے لایا نہ داڑھی نو لایا تے نہ کدی سر نو لایا نہ شیمپو کدی لایا. تے میرے کالے نہیں گئے اللہ. ایک بابا مینو آندا عمر مینو تیری 70 کو سال لگتی. میں بابا بھول گیا میں قائد اعظم تو بھی وڈا ہاں پاکستان میں ہی بنایا ہے اللہ. اور چلیا چٹیاں نال عمر نہیں. نبی پاک دی عمر 63 سال سی آپ دی داڑھی چ بھی چٹے سی. چٹیاں نال عمر دا گیس نہیں لگتا. کئی علاقے چ پانی پیڑا ہے زیادہ چٹے آ جاندے لوکاں کئی جمدے بچیاں دے سر دے وچ چٹے تے چٹیا تین چٹیاں تو کڈی نفرت اللہ. اے انج ہی ہے بندیاں گھر دھی جمے نا روندے نے اونج مجھ لاندے نے کٹی ہو. یہ کڈی انتری قوم ہے ہیں مجھاں واری آندے نے کٹی ہوے کیوں بھئی یہ سب انج ہی ہے نا اس طرح ہی ہے. میں جو بھی کماندا اس طرح ہی ہے. میرا اینو یاری کہندے یار نو یار تے اعتماد ہوندا ہے. تائیں آندا مولانا صاحب آندا جس طرح تو کمیں اس طرح ہی ہے. اللہ اللہ عمر چ برکت پائے. اچھی کہو آمین. بابا جی نا کہندے نے 100 کوڑا مارو تے بزرگو پتہ کی جواب دیتا بیوی آندی کرما والیاں جے گل صحت دیے تے اللہ تینوں ہون صحت دے وے میں ہون ہی کھان لی تیار ہوں. اے جے بیوی عورت او جو خامد نو رکھے راضی. عورت او جو خامد نو رکھے راضی تے سمجھے خامد دے کل اشاں ریانو ماں تین جانیا متا دے اس گل دا تی خیال رکھی جس جگہ تے خامن تیرا قدم رکھے اس جگہ تے سر دے وال رکھی کلی خامن دی نو تو بہشت سمجھی تے نام ویکھی بلند چبان ریانو نہ جاندہ ماں کڑیاں شانہ والیاں. میرے نبی نے اپنی بیٹی فاطمہ نو کہا میری فاطمہ تی علی دا شکوا لے کے میرے بوئے تے نہ آویں.
علی دا پیارا ہے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین مل کے ویڑے وچ نانے نال کھیڑدا حسین سجدے وچ نانے نال کھیڑدا حسین موڈے تے نانے نال کھیڑدا حسین نماز وچ نانے نال کھیڑدا حسین سجدے وچ نانے نال کھیڑدا حسین مدینے وچ نانے نال کھیڑدا حسین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین علی جی دا بابا ہے تے زہرا جی دی ماں ویڑے وچ نانے نال کھیڑدا حسین اچھی بولو ویڑے وچ نانے نال ہجے آواز نہیں اچھی بولنا جنت دے سردار دا نام ہے بولو میرے چنو جنت دے بولو بولو میرا مکھن بول بول میرا چن سارے بول مل کے بولنا لے بھی جنت دے چودھری وری تو اچھی آواز نہ ہوئے واز اللہ جاننا سب دیاں چودھرا کٹے کوڈیاں ہو جانیاں نے حسین دی چودھر جنت وی راج کرے گی تے سارے مل کے علی دا پیارا ہے تے فاطمہ دا چین اچھی بولنا ویڑے وچ نانے نال کھیڑدا حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے گھڑیاں چاواں دیاں اللہ نے وکھائیاں نے ویڑے وچ ویر نو ویڑے وچ ویر نو کھڈاندی ایک پہن ویڑے وچ نانے نال کھیڑدا اچھی بولو سارے مل کے پترو اینے بیٹھے ذرا ٹھنڈ پہ جائے ویڑے وچ نانے نال لے بھی ادھر سجے کھبے دی تاڑا مقابلہ ہے کہ جنت دے سردار واسطے کیڑے اچھے بول دے لوکی ککڑ لڑا سکدے نہیں ریچے لڑاؤں دے نہیں کتے لڑاؤں دے مولوی تانو اللہ دے دین واسطے اچھی نہیں بلا سکدے لے ہون پتہ لگنا سجے کھبے پتہ لگے ویڑے وچ نانے نال کھیڑدا اجے آواز نہیں مل کے پیار نہ سارے دی آواز ویڑے وچ نانے نال حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین دوتا میری اکھیاں دی ٹھنڈ نال چین رب دی سوہن لوکا اے مدنی دا کہن میں حسین وچوں میرے جو حسین میں حسین وچوں میرے جو حسین حسین دے دیوانے آندی 12 بجے منوریاں وچ لگی ہوئی لین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین دے دیوانے آندی ویڑے وچ لگی ہوئی لین ترجمہ کر لیے ایویں تے نہیں چلدا زمانہ حسین بڑیاں شان والا نہ حسین دا بڑیاں شان والا نہ حسین دا بڑے بڑے حسین جب باجی یوسف کتے ہون گے ربے دلال پیدا وہ اپنی قائم مثال کر گئے جدی ہونی نے کوئی مثال پیدا مدنی ماما بھی ہون گیاں گھر گھر ہندے رہن گے گھر گھر بال پیدا مگر فاطمہ جی ہونی نے ماں وچ دنیا حسین جہلی ہونے اللہ زندہ باد جدو بھی کوئی نعرہ حیدری کہے شان مصطفیٰ کہے نعرہ رسالت کہے تو اسی زندہ باد کیا کرو کیونکہ اسی ایمان رکھ دے آؤ جنہیں علی دی شجاعت تے ایمان دی رکھے آؤ مسلمان نہیں صحابہ دا نام قیامت تک چمکتا رہے محمد وآل محمد دا نام قیامت تک چمکتا رہے
علی کا گھر بھی کیا گھر ہے، وہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا مرحوم ہوتا ہے۔ اسی تے آل محمد نہ پیار کرنا اور سچی محبت کا۔ میرے یاراں نے میں رکا لکھیا سی، میں فرمائش پوری کر دی۔ ہاں ساڈے آل محمد کا پیار ایمان دا حصہ ہے، اور وہ نماز نہیں سمجھتے جہدے چ محمد والے محمد نہ آ جائے۔ میری ماں نے کہا تو میں بھی پوری کر دینا۔ اللہ جاندا ذرا توجہ میرے وال، میری یہ بہنیں سننا ذرا دھیان نال، جدوں نو کالے آ جائے وہ باپ مریا ہوئے تے کدی نہ کیا کر تیرے بھراواں نوں عید نہیں کلی بہنے، تینوں پتہ ہے تو پہلے بیٹی ہے، پھر بہو ہے، پھر ماں ہے، پھر سس ہے۔ تینوں پتہ جڑے بھرا نال دے کمرے چ نہیں پوچھدے انہاں مویا ماپیاں تو بعد بہناں نوں منوریاں کیویں پوچھنا ہے؟ بھابیاں کدی نہیں ماواں بنیاں، ماواں ہی ماواں ہوندیاں نے، ماپیاں دے گھر تیاں دے نہیں کدوں کوئی تھاواں ہوندیاں نے۔ ماں مری تے رشتے مک گئے، کھیڑ سی ماں دیاں شاواں نال، تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونیاں شاواں نال۔ اوہ ویڑا تے اوہ ویرے اوہ تیریاں جائیاں نے، تیرے ویڑے نوں سامبن والیاں ہویاں اج پرائیاں نے۔ بھابیاں ویکھ کے مکھ چا موڑے ویراں کوڑیاں پائیاں نے، تیرے ویڑے نوں سامبن والیاں ہویاں اج پرائیاں نے۔ اج روندیاں تیریاں جائیاں گھر آ جا اماں رانیے، اج روندیاں تیریاں جائیاں گھر آ جا اماں رانیے۔ عیداں تے شگراتاں آگے سب نے بولیاں پائیاں، تیریاں کیوں نہیں دایاں بخانے تیریاں عیداں، کیویں میں اج عید مکاواں آجا میری ماں رانیے۔ اج روندیاں تیریاں جائیاں گھر آ جا اماں رانیے۔ وہاں دنیا دیا سونے ربا ایک ہی کھیڑ رچائیوں، کتے میریاں جائیاں جمیاں کتے واگ پڑائیوں، جگ جگ جیون سونے ربا میرے ویر پیارے۔ ماسیاں کٹیاں تائیاں چھڑ کے ڈولی دے وچ پہ گئیاں، وے بابل میریاں گڈیاں تیرے ول رہ گئیاں، بابل میریاں ریجاں تیرے نال رہ گئیاں، بابل تیریاں جمیاں رون رو رو کے جب رون، بابل تیریاں جمیاں رون رو رو کے جب رون، وے بابل تیریاں ڈیکاں وچ رہ گئیاں، بابل تیریاں ڈیکاں وچ رہ گئیاں۔ میں اپنیاں بیٹیاں جدوں ویکھاں قسمے دل درد نال تڑپ جاندا ہے۔ تیاں میں اپنیاں تیاں نوں مہنگے تو مہنگے سوٹ پوانا، مہنگیاں تو مہنگیاں جتیاں، مہنگے تو مہنگے خرچے کرنا، اچھے تو اچھا کھلونا لے کے دینا، پر جدوں وینا تے کوئی دعا کرنا مالک میں تیلا دے دکھ نہیں ویکھ سکدا، تیاں دتیاں تے سکھ بھی دیوی، تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں ساڈا کیڑا زور بابلا، تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں ساڈا کیڑا زور بابلا، جدوں چڑھن تیاں نوں جوانیاں ماپے دندے تور بابلا، نیویں پا کے اوتھے تر جاندیاں جتھے دندے تور بابلا، اچا کدی نہیں بابل اگے بولیاں ساڈا کیرے اگے زور نہیں بابلا، بگانے ہاتھ ڈور بابلا، نیویں پا کے اوتھے تر جاندیاں جتھے دندے تور بابلا، تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں۔ الحمدللہ رب العالمین۔ آج کی تقریر علامہ ناصر مدنی آفیشیل چینل پہ آپ کو مل جائے گی۔
میرے چینل سے صبح آپ کو مل جائے. ربنا تنا